بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی ویکھ رہے ہو رحمانی نیوز تے میں تہاڈی پرانی اینکر فوزیہ بٹ تے میرے نال اج تہاڈی نویں اینکر وی آئے نیں تے انہاں دا ناں ہے سمرہ رانی۔ سمرہ رانی، کی حال چال ہے؟ الحمدللہ، میں ٹھیک ٹھاک ہاں۔ تسی سناؤ میڈم، تہاڈا کی حال ہے؟ میں بالکل ٹھیک ہاں۔ تے ناظرین، اج تہانوں پتہ ہے کہ وڈی عید دا پہلا دن ہے، قربانیاں ہو رہیاں نیں، لوک گوشت دے آس دے اتے بیٹھے نیں۔ کوئی کہہ رہیا مینوں پاوے دے دئیں، کوئی آہندا مینوں سری دے دئیں، تے کئی آہندے نیں ساڈے واسطے اج سری رہ گئی ہے۔ تے ناظرین، ایہہ عید دا دن تہانوں سب نوں بہت بہت مبارک ہوئے۔ اج اسی تہاڈے واسطے اک رنگا رنگ پروگرام لے کے آئے ہاں۔ ہمیشہ دی طرح اسی اپنی ریت نہیں گوائی، تہانوں اسی یاد رکھیا ہے کہ تہانوں اسی نال نال انٹرٹین کریے۔ تے ساڈے نال رہیا جے اج سارا دن، تے نال نال لائک we کریا جے، سبسکرائب وی کریا جے، تے سانوں کمنٹس وی کردے رہیا جے کہ اسی کھروڑیاں دیاں چنگیاں گلاں کیتیاں نیں کہ نہیں کیتیاں۔ ہاں جی، بالکل ٹھیک کہہ رہے ہو تسی میم، کیونکہ جنی دیر تک اوہ سبسکرائب نہیں کرن گے، اونی دیر تک سانوں پتہ نہیں چلے گا کہ انہاں نے ساڈے پروگرام نوں لائک کیتا ہے، انہاں نے ساڈیاں گلاں نوں کنا پسند کیتا ہے کہ نہیں کیتا۔ اس طرح پروگرام چلدا رہے گا، ناظرین نال وی گل ہوندی رہے گی۔ تے ساڈے ایتھے اچیچے پروہنے بیٹھے ہوئے نیں تے اسی انہاں دا وی تعارف کراندے جائیے۔ تے میرے سدھے ہتھ ول اک پیاری جیہی بچی بیٹھی ہوئی ہے، جیہڑی بہت ہی اچھی نعت خواں وے۔ اوہدا نام اسرا وے تے نال نال تہانوں اوہدے نال وی گلاں کرواواں گے تے تہانوں بہت اچھی نعت وی اوہدے کول سنواواں گے۔ جی، تے انہاں دے نال بیٹھیاں ہوئیاں نیں میم صبا، جو کہ بہت اچھے جیہڑے نیں اوہ سنگر نیں تے نال نال اوہ رحمانی نیوز چینل دے نیوز اینکر پرسن نیں۔ تہانوں اسی جی آیاں نوں آہنے آں تے عید مبارک آہنے آں۔ جی، تے انہاں دے نال ہی میرے بڑے ہی اچھے بھائی بیٹھے ہوئے نیں تے اج کل TLP دے نال چلدے نیں پئے تے انشاءاللہ تعالیٰ PP 64 دے امیدوار وی نیں تے انہاں دا نام ہے بصیرت چشتی تے اللہ تعالیٰ نے انہاں نوں بڑی بصیرت بخشی ہے تے بہت دانائی دیاں گلاں کردے نیں۔ جدوں میں پہلی واری انہاں نوں ملی تے مینوں نا اس طرح یقین ہی نہیں سی آندا کہ ایس ایج وچ وی لوک ایہو جیہیاں گلاں کر لیندے نیں۔ ہاں جی، ماشاءاللہ، بصیرت جیہڑی ہے اوہ اللہ تعالیٰ دی ذات دی۔ بالکل جی۔ ہاں جی، تے ساڈے اگلے مہمان نیں ڈاکٹر حلیم خان صاحب، سابقہ ڈائریکٹر آرٹس کونسل گوجرانوالہ نیں، صدر نیں، چیریٹی پنجاب کلچر ونگ نیں۔ جی، اسی تہانوں اپنے پروگرام دے وچ جی آیاں نوں آہنے آں تے تہانوں بہت بہت جیہڑے نیں اوہ عید مبارک آہنے آں۔ امید ہے کہ تہانوں ساڈے پروگرام دے وچ آ کے بہت چنگا لگا ہوئے گا۔ تے اج اسی تہاڈے نال ڈھیر ساریاں گلاں وی کراں گے تے تہاڈے کولوں پچھاں گے کہ تہاڈا عید دا دن جیہڑا ہے اوہ کس طرح گزردا ہے۔ ہاں جی، اسرا، کیونکہ پروگرام دا اسی آغاز کر چکے ہاں تے سب توں پہلے اسی اللہ تعالیٰ دے نام توں شروع کراں گے تے سب توں پہلے سانوں اسرا اک جیہڑی ہے نعت سنان گے، فیر اسی اگے اگے پروگرام نوں لے کے چلاں گے۔ عشق دا کلمہ پڑھیے تاں گل بندی اے، عشق دا کلمہ پڑھیے تاں گل بندی اے۔ اللہ اللہ کریے تاں گل بندی اے، اللہ اللہ کریے تاں گل بندی اے۔ عشق دا کلمہ پڑھیے تاں گل بندی اے۔ اللہ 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 اللہ، اللہ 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 اللہ۔ رب دا کھوج کھرا نہیں ایویں لبھ جاندا، رب دا کھوج کھرا نہیں ایویں لبھ جاندا۔ کوئی مرشد پھڑیے تاں گل بندی اے، کوئی مرشد، کوئی مرشد، کوئی مرشد پھڑیے تاں گل بندی اے۔ عشق دا کلمہ پڑھیے تاں گل بندی اے، عشق دا کلمہ پڑھیے تاں گل بندی اے۔ عقل دے ویہڑے وے وچ رہن دا کی فائدہ، عقل دے ویہڑے دے وچ رہن دا کی فائدہ۔ ایویں لوک شیطان دے نال پئے لڑدے نیں۔ نفس اپنے نال لڑیے تاں گل بندی اے، نفس اپنے نال لڑیے تاں گل بندی اے۔ عشق دا کلمہ پڑھیے تاں گل بندی اے، عشق دا کلمہ پڑھیے تاں گل بندی اے۔ اللہ اللہ کریے تاں گل بندی اے، اللہ اللہ کریے تاں گل بندی اے۔ عشق دا کلمہ پڑھیے تاں گل بندی اے۔ جی، اسرا نے سانوں بہت ہی اچھا کلام سنایا، حمد سنائی۔ میں تے سمجھی ساں شاید نعت سنان گے، تے لیکن جدوں سنان والا خود سنا رہیا ہوندا تے پتہ نہیں ہوندا کہ اوہ کی سنان لگا وے۔ تے ماشاءاللہ بہت پیاری آواز دے وچ انہاں نے سانوں اک حمد سنائی ہے۔ تے ایہہ حقیقت ہے کہ اللہ اللہ کریے تے گل بندی ہے۔ اوس سوہنے دے نال عشق کریے تے ہی گل بندی اے۔ خالی اللہ اللہ دے نال تے کجھ وی نہیں ہوندا، عشق ہونا چاہیدا اے۔ جدوں رب دے نال عشق کر لئیے نا، تے فیر رب ایہہ نہیں آہندا، "منگ میرے کولوں کی منگنا ای"، فیر اوہ تہاڈے سوچن توں پہلے تہانوں عطا کر دیندا وے۔ جی بالکل، میں تہاڈی گل دی تائید کرنی آں، کیونکہ اللہ تعالیٰ دی ذات جیہڑی اوہ ساڈی شہ رگ توں وی زیادہ قریب اے۔ بے شک۔ تے اوہ بس ساڈے جیہڑے نیں دلاں دے حال وی جاندا اے تے اوہ ساڈی سوچ نوں وی جیہڑا وے اوہ پرکھدا اے۔ بالکل۔ بعض دفعہ ساڈے دل دماغ دے وچ اک ہلکا سارا خیال آؤندا اے، جیہنوں اسی کہہ لینے آں کہ اسی شاید اونے اچھے طریقے دے نال اوہنوں سوچ وی نہیں پاندے، تے اللہ تعالیٰ دی ذات جیہڑا اے سانوں اوس خیال نوں عملی تعبیر پورا کر دیندی اے۔ پیش کر دیندا اے۔ ایسے طرح ہی ساڈے کول اک مہان ہستی بیٹھے ہوئے نیں۔ جدوں میں ایہناں نوں پہلی واری ویکھیا تے مینوں جھٹکے جیہے بندے لگے، تے میں آکھیا، "ایہہ پتہ نہیں جھٹکا جیہا بندہ آرٹس کونسل دے وچ آ گیا وے۔" تے جدوں مینوں پتہ لگا کہ ایہہ تے جناب عالی خود ڈائریکٹر نیں، تے میں بڑی پریشان ہوئی کہ اینا سادہ بندہ اور اینی وڈی پوسٹ دے اتے۔ تے حلیم خان صاحب، تہانوں جی آیاں نوں کہنے آں۔ تے میں گل کرنا ایہہ چاہواں گی کہ جدوں تسی سرکاری نوکری تے رہے تے اج کل وکالت کر رہے ہو تے ساڈے عام بندیاں دے وچ گھم پھر رہے ہو، تے کی فرق لگ رہیا اوس زندگی دا تے ایس زندگی دا؟ بہت شکریہ۔ سب توں پہلاں تے رومانی نیوز دا، جنہاں نے مینوں دعوت دتی ہے اس عید دے بھرپور پروگرام دے وچ۔ سرکاری نوکری جیہڑی ہے، نو ڈاؤٹ کہ اک بندش ہے، میرے جیہے بندے واسطے خاص طور تے بندش ہے۔ بندش سی اور بھگتی ہے، جنی وی بہرحال سزا سی، اوہ بھگت لئی ہے اور آزاد ہاں اور ایہہ سزا کنے سال کٹی ہے؟ 34 سال ایہہ سزا کٹی ہے۔ ماشاءاللہ، تسی تے بڑی لمبی سزا کٹی ہے۔ بس اوہ کہندا، کجھ سزاواں ایسیاں ہوندیاں نیں جیہڑیاں بامشقت ہوندیاں نیں۔ ایہہ سزا ایسی ہوندی جیہڑی بامعاوضہ ہوندی ہے۔ ہاں جی، فیر بندے دے دل نوں تسلی رہندی ہے۔ سزا جیہڑی 34 سال کٹی ہے، کیونکہ ماضی جیہڑا اسی سٹوڈنٹ لائف توں لے کے آن ورڈ، سٹوڈنٹ پالیٹکس وچ پی ایس ایف دے نال تعلق سی۔ شہید ذوالفقار علی بھٹو صاحب میری جیہڑی انسپیریشن نیں، بی بی شہید محترمہ رانی، اوسے ہی ساڈے جیہڑی اک لگن سی، اک نظریاتی سوچ سی، اوہدی پرچارک سی، اوہنوں لے کے اگے چل رہے سی۔ پر اج کیونکہ بلاول بھٹو زرداری شہید ذوالفقار علی بھٹو دے پروگرام اور شہید ذوالفقار علی بھٹو دی سوچ نوں لے کے اگے چل رہے، تے اسی اوہدے نال کھڑے ہاں۔ اور انشاءاللہ سروس توں بعد فیصلہ ایہہ کیتا کہ یار، ویہلے بیٹھن نالوں بہتر ہے کہ قوم دی خدمت کرو۔ پہلاں سمپلی اسی آرٹسٹ کمیونٹی، جیہڑی ساڈی کمیونٹی سی، اوہدی خدمت کر رہے ساں۔ ہن ذرا لارجر سکیل تے آئیے تے لوکاں دے مسائل نوں اجاگر کریے، گورنمنٹ تک وی لے کے جائیے، پارٹیز تک وی لے کے جائیے، تاکہ پارٹی اپنی پالیسی سازی کرے تے اوہناں مسائل نوں سامنے رکھے، اور جدوں ان پاور آوے تے اوہناں مسائل دا حل کرے۔ ایہہ اک نقطہ نظر سی کہ سروس ختم ہوئی تے اس توں بعد فوری طور تے میں وکالت وی چونکہ پہلاں ہی کیتی سی، وکالت شروع کر دتی تے نال ہی مینوں پارٹی نے، چونکہ میرا ماضی پی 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 دے نال، P S F, P Y او نال منسلک سی، اوہناں مینوں فوری کہیا کہ جناب، تہاڈیاں خدمات درکار نیں تے آ جاؤ فیر ساڈے چنگل وچ۔ تے اسی اس وقت میں بطور secretary information culture wing Pakistan Peoples party central Punjab. تے ایہہ جیہڑی وکالت کر رہے ہو، ایہدے وچ کیہڑے کیس زیادہ تر کر رہے ہو؟ کیس تے جیہڑے مرضی آ جان، کوئی ایشو نہیں ہے۔ نہیں، کورٹ میرج زیادہ کہ طلاقاں کروا رہے؟ نہیں، نہیں، طلاقاں تے میرا خیال ہے یا خلع جیہڑے نیں معاملات نیں، ایہہ ہو تے بڑے رہے نیں۔ ساڈی بہت وڈی اک سماجی، سمجھ لو، اک سیٹ بیک ہے، سماجی سیٹ بیک ہے۔ اوہ بہت وڈا مسئلہ ہے۔ اس وقت سب توں زیادہ جیہڑے مسائل نیں، اوہ خلع دے نیں اور جیہڑے فیملی کیسز دے نیں۔ لیکن میں زیادہ تر کوشش ایہہ کرنا، کیونکہ ساڈی زندگی ساری پچھلے والی جو ہے، اوہ سماجی کم وچ گزری وی، آرٹس کونسل دے وچ رہ کے وی کلچر دی خدمت دے نال نال سماج دی خدمت وی اسی کردے رہے ہاں اور سماج نال لنک رہے ہاں۔ تے لہٰذا کوشش ایہہ ہوئی ہے کہ کوئی دوست آؤندا ہے تے اوہدے مسائل، اوہ وکیل بن کے نہیں، بلکہ اوہدے بھائی بن کے، اوہدا دوست بن کے، اوہدا خدمتگار بن کے، اوہدا سہولت کار بن کے اوہدے مسائل نوں حل کروایا جائے اور کسے معاوضے دی طلب توں بغیر کروایا جائے۔ ناظرین، پریشان نہیں ہونا، کیونکہ ایہہ واقعی ہی عید دا پروگرام ہے۔ تے اسیں تہانوں عید دے پروگرام دی طرف بعد چوں لے کے جاواں گے۔ تہانوں پتہ تے ہوئے جیہڑے ساڈے اچیچے پروہنے آئے نیں، اوہ کس کس ویلیو دے نال، کس کس جگہ دے نال تعلق رکھدے نیں تے اوہ اپنی زندگی دے وچ کی کی کر چکے نیں۔ تے اس توں بعد فیر اسیں عید دا پروگرام شروع کراں گے۔ پہلے ایہناں دے تعارف چلا رہے آں اسیں۔ تے ساڈے اگلے مہمان جیہڑے نیں، اوہ نیں بصیرت چشتی صاحب۔ جی آیاں نوں۔ تسیں ماشاءاللہ ینگ پرسن او، ینگ ٹیلنٹ او۔ تسیں سیاست وچ کس طرح آئے؟ تہاڈی انسپائریشن جیہڑی سی، اوہ کیہڑی سی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ یا الہی خیر گردانی بحق شاہ عبدالقادر گیلانی۔ پیدا کیا انسان کو درد دل کے واسطے، وگرنہ عطائیت کے لیے کم نہ تھی خوبیاں۔ جس طرح ساڈے لوکاں دے ذہن چ اک کنسپٹ اے، جس طرح وکیلاں دے لئی، جی جی۔ وکلا، سوری ٹو سے دی گل، اوہ عام زبانی زد عام ہوئے، جب وکیل پیدا تو کہا شیطان نے بھی، جو آج ہم بھی صاحب اولاد ہو گئے۔ لیکن میں کہاں گا، ہوئے جب وکیل پیدا تو بے زبانوں نے بھی کہا، آج ہم بھی صاحب زبان ہو گئے۔ بے شک، حقیقت اے۔ ایسے طرح جس طرح وکیل روسٹرم تے بولدا نا، اوہ بیسکلی تہاڈے جیہڑے فنڈامینٹل رائٹس ہوندے، بنیادی حقوق ہوندے نیں نا، اوہدی آواز بن کے، اپنے موکل دی آواز بن کے روسٹرم دے اتے بول کے جج صاحب نوں دسدا اے۔ ایسے طرح جس انسان دے اندر، یاد رکھیا جے، کجھ چیزاں ایسیاں ہوندیاں نیں کہ مچھلی دے بچے نوں کوئی بندہ تیرنا نہیں سکھاندا، گھوڑے دے پتر نوں کوئی نسنا نہیں سکھاندا، شیر دے پتر نوں کوئی شکار کرنا نہیں سکھاندا، تے ڈیرے داراں دے پتراں نوں کوئی سیاست نہیں سکھاندا۔ اوہ سمجھدے نیں کہ اسیں عوام دی آواز بننا اے، لوکاں دی آواز بننا اے، لوکاں دی فلاح واسطے، بہبود واسطے کم کرنا اے، سوشل ورک۔ ایسے طرح ماشاءاللہ بڑے سینئر، میری وی ابتدا سٹوڈنٹ دور توں، میں ایم ایس ایف the division دا صدر رہیا گوجرانوالے توں۔ میری وابستگی اور فیملی دی ساڈی وابستگی جیہڑی اے، اوہ مسلم لیگ نون نال اے، نانکیاں دی، دادکیاں دی، اور میری چند ناگزیر وجوہات دی وجہ توں میرا پارٹی دے اندر کجھ ایسا اختلاف ہویا کہ بعض لوک سیاست نوں انج سمجھدے کہ جیویں گولڑہ شریف والیاں دی گدی اے۔ میں تے تھوڑا جیہا سوال کرن لگی ساں کہ نون لیگ دا ویکھی دا سی تے میرا دل باغ باغ ہو جاندا سی، تسیں ٹی ایل پی ول کنج چلے گئے؟ اوہدی اک وجہ کہ میں تہانوں اک عرض کرنا کہ کجھ نا انسان دا نا ذہن ہوندا، ذہنی اٹریکشن ہوندی اے۔ جس طرح دا، جے ویکھو نا، ہر بندے کول اک مینیفیسٹو ہووے۔ اسیں دیگر جماعت مسلم لیگ نون دی یا پی ٹی I دی گل نہیں کردے، مطلب نال بیٹھے نیں وکیل صاحب پیپلز، ہن ایہناں اک مینیفیسٹو دتا کہ روٹی، کپڑا اور مکان، روٹی، کپڑا اور مکان مانگ رہا ہے ہر انسان۔ مطلب لوک جیہڑے بے ضمیر ہاری سن، جنہاں نوں اسیں لوک، جیہڑے لوک سمجھدے ہن کہ ایہہ ماڑے مسکین لوک نیں، اوہناں دے منہ چ زباناں دے دتیاں۔ ٹھیک اے۔ پرانا نعرہ سی، کوئی نواں نعرہ نہیں پیپلز پارٹی نے کڈھیا ہن۔ نہیں، پیپلز پارٹی نے کڈھیا نعرہ، کیوں نہیں کڈھیا؟ اودھر ذرا اک واری مائیک دیو، اوہناں نے چپ گئے۔ وجہ گل کی اے، عید دا دن اے تے میں نہیں چاہندا عید دے دیہاڑے دے اتے کوئی ایسی گل ہووے کہ ایہہ رنگا رنگ اور خوش، مطلب گلاں کرن نوں تے اک ساہ جی 365 کر سکنے آں پی ڈی ایم دے اتے، لیکن تہانوں نال نہیں سی پانا چاہیدا۔ نہیں تے کوئی گل نہیں، نال گل ایہہ وے، ویکھو، جیہڑا منشور اے نا تحریک لبیک یا رسول اللہ دا، ویکھو، ایہہ ساڈے ایمان دا حصہ اے۔ تاجدار ختم نبوت دا جیہڑا نعرہ اے نا، ایہدے توں نہ پیپلز پارٹی نوں تکلیف ہو سکدی اے، نہ نون نوں ہو سکدی، نہ جماعت اسلامی نوں ہو سکدی۔ ایہدے تے ہو سکدی صرف، نہ ہندوآں نوں وی نہیں، سکھاں نوں وی نہیں، عیسائیاں نوں وی نہیں، صرف مرزائیاں نوں اے، قادیانیاں نوں اے، جیہڑے ختم نبوت دے چور نیں۔ اور اوہ طاقتور حلقیاں چ نیں، لابیز نیں، بزنس چ نیں، بزنس کمیونٹی چ نیں، بزنس ٹائیکون نیں۔ اس توں بعد مطلب ایہہ ہن ہر پارٹی اپنے کھچا رجیم چینج چ لگی سی، ٹھیک اے۔ ہر پارٹی، تساں ویکھیا کہ ہاں الحمدللہ کراچی توں لانگ مارچ کڈھیا مہنگائی تے، کسے جرأت نہیں کیتی۔ ڈاکٹر عافیہ صدیقی ساڈی بھین، امریکہ چک کے لے گیا 20 سالاں چ کہ اسیں لے کے آئیے۔ الحمدللہ اساں اوہ پروٹیسٹ کیتا اے اور طاقتور احتجاج کیتا اے، جیہدے نتیجے دے وچ رانا ثناء اللہ جیہڑا وزیر داخلہ، انٹیریئر منسٹر صاحب نیں، اور اوہ لانگ مارچاں نوں گلیاں چ واڑن دے بڑے ایکسپرٹ نیں حکیم رانا ثناء اللہ۔ الحمدللہ ایہہ ٹی ایل پی دی طاقت اور ساڈے جیہڑے عاشقانِ عشاقانِ رسول جیہڑے ہن کہ رانا صاحب اپنی نیشنل میڈیا دے اُتے اقرار کیتا کہ ایہہ ختم نبوت دے پہرے دار نیں۔ ٹھیک اے، اور ساڈے تمام مطالبات پورے ہوئے، پٹرول تھلے آیا، عافیہ صدیقی نوں خط، اور جیہڑے کہ لبرل اور سیکولر قسم دے جیہڑے لوک نیں نا، اوہ 295 سی نوں نرم کرنا چاہ رہے سن کہ توہین رسالت دے لوک جیہڑے اندر نیں، ٹھیک اے، اوہناں نوں نرم سزاواں ملن۔ لیکن الحمدللہ اساں اوہدے وچ احتجاج کیتا اے، ایفرٹ کیتی اے کہ ختم نبوت دے وچ ایہہ کم کیتا کہ جیہڑا گستاخ رسول ہووے گا، ہن اوہدے مقدمے چ نری 295 سی نہیں لگے گی، نال 780 اے لگے گی۔ 780 اے دا مطلب اے اینٹی ٹیررزم ایکٹ 1997۔ میرے خیال چ پروگرام خشک ہوندا جا رہیا نا۔ نہیں، نہیں، خشک نہیں ہو رہیا۔ تسی تے، تہاڈے تے مطلب دیاں گلاں نیں نا، تے اسی خشکی نوں تھوڑا تر کریے تے فیر خشکی والے پاسے آواں گے۔ ساڈی میڈم صبا بیٹھے ہوئے نیں تے ایہناں دی بہت سریلی آواز اے تے تہانوں ایہناں دا گانا سنانے آں، اس توں بعد فیر تہاڈے نال چھیڑ خانیاں کراں گے۔ جی صبا، کی سنا رہے؟ آپ بھی تھوڑا پچھو۔ السلام علیکم۔ سب توں پہلاں سب نوں میرے ولوں عید مبارک، کیونکہ اج عید دا دن اے تے انشاءاللہ عید دے مطابق ہی تہانوں سناواں گے۔ ناظرین، میں وی دسنا چاہواں گی کہ جیہڑی ساڈے کول میڈم صبا آئے نیں، ایہہ کوئی پروفیشنل گائکہ نہیں نیں، بلکہ صرف شوقیہ ہی گاندے نیں۔ تے امید کر رہی ہاں کہ تہاڈے بہت اچھے کمنٹس آن گے ایہناں دی آواز دے بارے وچ۔ جی، انشاءاللہ ضرور۔ پیدائشی شوق اے، کچھ ماں باپ دیاں دعاواں نیں۔ میری ماں نوں بڑا شوق سی اس کم دا تے اوہناں نے بہت ہی میرے سر تے ہتھ رکھیا اے تے انشاءاللہ اوہناں دی دعاواں نال میں اگے ضرور جاواں گی، امید اے۔ سنائیں۔ شروع کرنے آں انشاءاللہ۔ جی ضرور۔ وے میں تیرے لڑ لگی آں، وے رانجھنا، وے میں تیرے لڑ لگی آں، وے رانجھنا، وے توں کر نہ ایہہ ٹھگیاں، وے رانجھنا، وے توں کر نہ ایہہ ٹھگیاں، وے رانجھنا، وے میں تیرے لڑ لگی آں، وے رانجھنا۔ وے میں ڈولی وچوں کڈھ آئی ہتھ وے، وے میں ڈولی وچوں، وے میں ڈولی وچوں کڈھ آئی ہتھ وے، تیری ماں نے لا لیا نتھ وے تے کیتی سو بے شگنی، وے رانجھنا، وے میں تیرے لڑ لگی آں، وے رانجھنا، وے توں کر نہ ایہہ ٹھگیاں، وے رانجھنا۔ وے میں ڈولی وچوں کڈھ آئی پیر وے، وے میں ڈولی وچوں، وے میں ڈولی وچوں کڈھ آئی پیر وے، نت منگنی آں تیری خیر وے، وے نتھاں نیں بتھیریاں، وے رانجھنا، وے میں تیرے لڑ لگی آں، وے رانجھنا، وے توں کر نہ ایہہ ٹھگیاں، وے رانجھنا، وے میں تیرے لڑ لگی آں، وے رانجھنا۔ صبا نے تے کمال ہی کر دتا۔ ہاں جی، ماشاءاللہ، دل خوش ہو گیا اے۔ ساڈے ناظرین جیہڑے نیں، اوہ وی بڑے خوش ہوئے ہونے نیں کہ ماشاءاللہ بہت سریلی آواز اے میم صبا دی۔ تہاڈی خشکی نوں ویکھ لو، تری چ تبدیل کیتا کہ نہیں؟ بلکہ خوشگوار تری دے وچ تبدیل کر دتا اے میم نے۔ کی جی کمنٹس کردے او تسی میڈم دے سر اور گائیکی دے بارے وچ؟ تسی تے گھٹ ای کمنٹس کر سکو گے، کمنٹس تے حلیم صاحب کر سکدے نیں۔ گائیکی تے فیر روح اے نا ہر بندے دی۔ جی، روح دی غذا۔ ہن اسی آ چلے جے ہولی ہولی غذا ول۔ تے غذا سویرے کی کھا کے آئے او؟ کوئی وچھا شچھا کیتا وے کہ نہیں اجے تک؟ دوسرے دن کرن گے نا، پہلے۔ تہاڈا دوسرے دن دا پروگرام ہو گیا۔ تسی کہیا جیہڑے کھڑوڑے بچدے نیں، بچ جان۔ جی جی، گل بالکل جی۔ ایہناں دے بارے تسی کمنٹس کر رہے سی، وچ وچھا آ گیا۔ ہاں جی، ہن عید جو وچھیاں والی تے فیر وچھے۔ تے کمنٹس ایہی اے کہ اللہ تعالیٰ نے آواز، ایہہ اللہ تعالیٰ دی دین اے۔ بالکل۔ خوبصورتی، دلیری، ذہانت، ایہہ کسے وی انسان دی جدی وراثت نہیں۔ بے شک۔ اللہ تعالیٰ نے ایہناں نوں اچھی آواز دتی اے، پر آواز دے وچ اللہ تعالیٰ نے اک طاقت رکھی اے۔ اللہ دے معجزیاں چوں اک معجزہ اے۔ اللہ تعالیٰ دے معجزیاں چوں اک معجزہ اے جیہنوں آواز آہندے نیں۔ جناب داؤد علیہ السلام دے کول ایہہ معجزہ سی۔ جناب داؤد علیہ الصلوٰۃ والسلام دے کول ایہہ آواز دا معجزہ سی۔ ویکھو، جیویں تگڑا بندہ نا بھلوان جی، جیہڑا تگڑا، اوہ کوڈی کھیڈ لوے، کشتی کر لوے، اوہ نیزہ سٹ لوے، ایسی طرح جیہنوں اللہ آواز دتی، اوہ نوحہ پڑھ لوے، اوہ نعت پڑھ لوے، اوہ گانا بول لوے، اوہ قوالی، اوہ جو کر لوے، کیونکہ اوہ بیسکلی انگریزی بندہ اوہ بول سکدا جیہنوں 12 ٹینس آؤندے نیں۔ جی۔ جیہنوں 12 انگریزی دے ٹینس نہیں آؤندے، اوہ انگریزی نہیں بول سکدا۔ ایہدا مطلب ہن سکھنے پین گے۔ ظاہری بات اے۔ سکھے ای نہیں۔ تے گل ایہہ وے کہ بڑا اچھا معاملات ہوئے نیں تے اچھی آواز اللہ تعالیٰ نوں صحت تندرستی تے بتھیری ماشاءاللہ میرے۔ ہور نہ منگیا جے۔ ہور تے اج جیہڑا وے نا اصغر صاحب سانوں بہہ کے ویکھدے جے پئے، ایہہ نہ اس پروگرام دے وچ ای آکھن آؤ تہانوں کریے ساریاں نوں۔ اج واہوا وڈے وڈے جیہڑے نا گوشت آئے نیں۔ کوئی گل نہیں، قربانی وڈیاں دی جائز، زیادہ وڈیاں دے اجر۔ بصیرت صاحب، تسی کئی واری ساڈے پروگرام چ آئے، جی۔ ٹھیک اے، تسی رحمانی نیوز دے بارے چ کی کہنا چاہو گے؟ میں تے سمجھنا جناب کہ رحمانی نیوز نوں تے میں اپنی فیملی سمجھنا، اپنا گھر سمجھنا۔ اور میں جس طرح کھلے دل مینوں، میں کل وی خادم ہاں اور میرے استاد محترم اصغر پہلوان صاحب، میں کل وی نوکر ہاں ایہناں دا، اج وی نوکر ہاں۔ میں رحمانی ویلفیئر ٹرسٹ ہووے، رحمانی نیوز ہووے، اتھوں محبتاں ای مینوں ملیاں نیں۔ بے شک۔ تو آہندے نیں، یہ سودا نقد عجیب ہے، یہ سودا نقد عجیب ہے، ایک ہاتھ دے دوسرے ہاتھ دل لے۔ انج نہیں ہوندا، یک طرفہ نہیں ہوندا کدی۔ ایہہ محبت فرماندے نیں تے ساڈے وی دل چ ایہناں دی چاہت اے۔ بے شک۔ ٹھیک اے، ایہہ دنے آواز مارن، راتی مارن، اسیں رحمانی نیوز دے، رحمانی نیوز دے عملے دے اور رحمانی ویلفیئر دے اسیں نا تابعدار ہاں۔ میں تے بہت مشکور ہاں ایہناں دا۔ ایہہ میں اپنے لئی باعث عزت سمجھنا کہ ایہناں مینوں عزت بخشی۔ میرے جیہے بندے خاکسار اور ناچیز نوں جدوں چاہن طلب فرمان۔ بصیرت چشتی صاحب، تسی پروگرام دے وچ آئے اور اج کیونکہ عید دا دن اے، سب لوگ اپنے گھراں چ قربانیاں کر رہے نیں، تے اسی تہاڈا بہت شکریہ ادا کرنے آں کہ تسی اینی مصروفیت دے وچوں وی ٹائم کڈھ کے ساڈے کول آئے او۔ اور تسی گھر قربانی کاہدی کیتی؟ کوئی گوشت آندا ساڈے واسطے کہ نہیں؟ نہیں، ایتھے تے جانور پورا ای لیاؤنا پینا جنے۔ تھوڑا ای لیاندے تے تد وی کوئی تھوڑا، تھوڑے دے نال، قطرے قطرے نال وی دریا بن جانا سی۔ انشاءاللہ تعالیٰ، اجے تے میرے آپ اجے حصے چ نہیں آئی کچھ۔ تہاڈے حصے چ وی نہیں آئی؟ مصروفیت ای انج دی سیاستدان دی، کتے جنازہ پڑھ، کتے کوئی فاتحہ، کتے کوئی ہور معاملہ۔ تے جی۔ زندگی بہت زیادہ مصروف اے، کیونکہ جیہڑا نا شہراں دی سیاست، اوہ ہور طریقہ کار اے، اوہدا ڈیکورم ہور اے، اوہدا ہور طریقہ کار اے۔ جی بالکل، بجا فرمایا تسی۔ تے ڈاکٹر حلیم صاحب بڑی دیر توں چپ نیں تے میں نہیں چاہواں گی کہ چپ بیٹھے رہن۔ تے ڈاکٹر حلیم صاحب، آئندہ تہاڈا کی لائحہ عمل اے؟ لائحہ عمل تو بڑا واضح ہے کہ اک جیہڑی اسی سماجی خدمت دا بیڑا چکیا ہویا ہے تھرو لیگل پریکٹس، اوہنوں اسی بہتری انداز نال کراں گے۔ اور سیکنڈلی، اج وی جدوں وی کوئی دوست کوئی پروگرام کردے نیں کلچر دے حوالے نال، ادب دے حوالے نال، تے جیہڑی خدمات ریکویسٹ کردے نیں یا حکم کردے نیں، کوشش کری دی اے کہ اپنی سابق حیثیت نوں تھوڑا بہتا استعمال کر لئیے، کیونکہ آرٹسٹ لوک جیہڑے نا، جیہدے نال سابقہ لگ جاندا نا، اوہنوں اینی لفٹ نہیں کراندے۔ لیکن میں خوش قسمت ہاں، اینا کو خوش قسمت ہاں کہ میں جتنے وی آرٹسٹاں نوں، آفٹر ریٹائرمنٹ، مینوں 1.5 سال ریٹائرمنٹ ہو گیا، تے مینوں اکثر دوست جیہڑے مختلف پروگرامز کرواندے نیں، کہندے فلاں آرٹسٹ نوں بلوا دیو۔ تے میں الحمدللہ کہنا، اوہ دے آنر می، مینوں بڑا عزت دیندے نیں، احترام دیندے نیں۔ اور میں الحمدللہ اپنی سروس دے دوران اوہناں نوں عزت دتی، اور میں سمجھنا اوہدا ریوارڈ ہے کہ اج اوہ میری عزت کردے۔ ایہی حلیم صاحب، میں سٹارٹ دے وچ گل کیتی سی کہ اینی کو انکساری جدوں تسیں ڈائریکٹر سو تے میں تہاڈے چ ویکھی، تے اگر تسیں اودوں سارے لوکاں نوں اینا کو پیار دتا ہے تے تہاڈے نال سابقہ لگن دے نال وی، اوہدے باوجود وی لوک تہاڈے نال بہت زیادہ پیار کر رہے نیں۔ تے تسیں میڈم دے بارے وچ کی کہوو گے تے ایہناں کولوں کجھ ہور سنیے کہ اینا ہی کافی سی جنا سن لیا؟ بالکل، ہور وی سنو۔ میڈم ماشاءاللہ بڑے سریلے نیں۔ ایہہ اک نان پروفیشنل، جیہڑے میوزیکل انسٹرومنٹ نال جس نے سنگت نہ کدی کیتی ہووے، کوئی ریاض نہ کیتا ہووے اور اچھا گا لین، ایہہ خداداد اک گفٹ ہے۔ اگر اوہنوں کوئی اچھا استاد مل جائے جیہڑا تھوڑا ایہناں نوں سمجھا سکے، تے میں سمجھنا بڑی خوبصورت آواز ہے ایہناں دی، بڑی سریلی آواز ہے، بڑی تکھی آواز ہے کہ کانوں میں رس بھرنا، اردو میں کہتے ہیں کانوں میں رس بھرنے والی آواز۔ ماشاءاللہ جی۔ تے صبا، میں تہاڈے نال گل ایہہ کراں گی کہ بصیرت چشتی صاحب بیٹھے نیں تے تسیں وی کافی دیر توں چپ ہو۔ تے تسیں ذرا ایہناں نوں پچھو کہ ایہہ جیہڑا الیکشن لڑ رہے نیں تے ایہدی کنی کو تیاری کر بیٹھے نیں، کنج چل رہیا سارا کجھ، پچھو ذرا ایہناں کولوں۔ تے چنگی طرح پچھیا جے۔ ہاں جی، تہاڈا اگلا کی پروگرام ہے؟ الیکشن جیہڑے نیں اوہ تسیں کدوں کو تک کروا رہے ہو؟ تے الیکشن دی جیہڑی کمپین ہے تہاڈی، اوہ کتھوں تک پہنچی ہے؟ دیکھو جی، اک بڑی سوشل میڈیا تے مقبول پارٹی سی جیہڑی دناں چ بلڈوز ہوئی، زمین بوس ہوئی۔ جی، بالکل۔ بوس ہوئی ہے۔ اور ویسے کہ اسیں 14 نوں الیکشن کرا دیاں گے، جیہڑی گزر گئی نا 14 مئی، الیکشن کرا دیاں گے، الیکشن کرا دیاں گے۔ ہاں جی۔ بڑا اک غیر سنجیدہ فیصلہ سی۔ ہاں جی۔ اک لیڈر دا اپنی خواہش دے مطابق اوہناں پنجاب دیاں اسمبلیاں ڈیزالو کر دتیاں۔ دیکھو، الیکشن جدوں وی ہوندا ہے، میرے تہاڈے پیسے دے نال ہوندا، ساڈے ٹیکسز دے پیسے نال ہوندا ہے۔ جی بالکل۔ کوئی پنجابی دی مثال، سر دا بھار پیراں تے پیندا۔ سر دا بھار پیراں تے پیندا۔ اوہ جیہڑا وی اوہدے اخراجات ہوندے نیں، اوہ عام لوکاں تے ہوندا ہے۔ جی جی۔ اور اوہنے بڑی غیر سنجیدگی دا مظاہرہ کر کے پنجاب دی اسمبلی نوں ڈیزالو کرا دتا۔ جی بالکل۔ اسیں تے ایہی چاہواں گے کہ اسمبلیاں اپنا ٹینیور پورا کرن اور وقت تے الیکشن ہووے۔ جی بالکل۔ اور انشاءاللہ تعالیٰ جے اساں آکھیا نا وقت تے الیکشن کرانا ہے، تے ایہہ گورنمنٹ وی جاندی ہے، پی ڈی ایم وی جاندی ہے کہ جدوں اسیں کہہ دینے آں الیکشن وقت تے ہونا تے فیر ہونا ہے۔ اک دن وی اتے ہویا تے ایہناں نوں ملک جیم کر کے دس دیاں گا۔ الیکشن انج نہیں ہوندا جنج لاڈلا آہندا سی نا کہ 14 کو الیکشن ہووے۔ ہاں جی۔ تے شام نوں رزلٹ کی آیا، اوہنے کہیا پی ٹی I کے تمام امیدوار آگے اور متعلقہ تھانوں کی پولیس پیچھے۔ بالکل، اوہ نہیں ہون لگا۔ اسیں انشاءاللہ وقت تے الیکشن ہوئے گا اور ایتکی تہانوں سرپرائز رزلٹ دیاں گے۔ تے ساڈی تیاری اگے وی بہت زیادہ سی، اچھی سی۔ پنجاب دی تیسری بڑی پارٹی آں اسیں۔ بالکل جی۔ اور پنجاب چ 2018 دے وچ 19 لکھ ووٹ اساں لیا، لیکن ساڈی، چلو، کوئی مہرباناں دے نال، کوئی ساڈے تے مہربانی کوئی نہیں سی، سانوں اک سیٹ نہ دتی گئی۔ جی۔ گو کہ 3,97,042 ووٹ سن، ق لیگ دے، اوہناں نوں 10 سیٹاں دے دتیاں گئیاں، لیکن تحریک لبیک دا 19 لکھ ووٹ سی پنجاب چ۔ اور پی ٹی I the space توں بعد تسیں ویکھو گے کہ انشاءاللہ تعالیٰ گوجرانوالہ دی اور پنجاب دی سیاست دا رخ تبدیل ہو جائے گا۔ جی بالکل، اسیں وی چاہنے آں کہ چینج آوے، کیونکہ پہلے جیہڑے نیں اوہ تے ساریاں نوں اسیں ازما چکے آں۔ ایہہ میرا تے میڈم صبا دا تے چشتی صاحب دا، بہتا بھار سر دا پیراں تے آندا جے۔ صحیح ہے نا؟ ایہہ گل ٹھیک؟ جی، بالکل صحیح۔ ساڈا بہتا ہی آہندا اے۔ ہن حلیم صاحب دا کنا کو وزن پیراں تے آ جائے گا؟ ایہہ راتیں پیر دسدے نیں۔ ہاں جی۔ اوہ آہندے نیں، بندہ تے جھوٹا تھوڑا پلے ہی سوہنا لگدا۔ ٹھیک اے۔ ایہہ جھوٹے والا آ گئے جے۔ اج جھوٹا کیتا سی کہ نہیں سی کیتا؟ تسیں ساڈے واسطے قربان دا جھوٹے تے جناب گھر دے نیں۔ کنے کیتے جے؟ جی، دو انشاءاللہ۔ دو کیتے نیں۔ دیکھو، اج نہیں گوشت آندا، ساڈا 3 دن لائیو پروگرام چلنا وے۔ تے گوشت بھاویں پکا کے تے بھاویں کچا گھل ضرور دیا جے۔ پکان والی ایڈی ذمہ داری کوئی نہیں، کچے کچے گھل دیا جے۔ ساڈے کول باہر کچن ہے، اسیں پکا لاں گے۔ تسیں گھل تے پاویاں دا کیہدے نال وعدہ کیتا؟ جناب، تسیں پاوے ہور لے لو، اسیں جھوٹے اٹاں دے کھلار لینے آں۔ اور نا پچھلے پروگرام چ اصغر بھائی سن ساڈے سی ای او صاحب، تے اوہ بار بار آہندے سن، "میڈم، پاوے تہاڈے ہی ہتھیں پکانے نیں۔" میں پاوے بار بار اس توں یاد کر رہی ہاں، کوئی بندہ تے حامی بھرے تے میری جان چھٹی رہوے تے میں اپنیاں لتاں تے ٹر کے واپس گھر جاواں۔ تے صبا صاحبہ ساڈے کول بیٹھے نیں تے جس طرح دو فرمائشاں آ گئیاں نیں تے نال نال ناظرین دے وی کمنٹس چل رہے نیں تے سانوں ناظرین نے وی کمنٹ کیتا وے کہ بھئی میڈم کولوں سانوں اک ہور گانا سنایا جائے۔ اوہناں نے تہانوں بہت لائک کیتا وے، کیونکہ ناظرین ساڈے پروگرام نوں ویکھ رہے نیں، نال نال لائک we کر رہے نیں تے کمنٹس وی کر رہے جے۔ بہت بہت شکریہ ناظرین دا کہ اوہناں اینی محبت دتی۔ تے ایہہ میرے ماں باپ دی دعاواں دے نال نال میرے ہسبینڈ دی سپورٹ we ہے مینوں، کیونکہ میں چھوٹے چھوٹے بچے گھر اوہناں کول چھوڑ کے آئی ہاں تے ایہہ کسے بندے دی سپورٹ نال ہی بندہ اگے جا سکدا ہے تے اکلے بندے دا کوئی کم نہیں۔ تے انشاءاللہ ضرور، جے ناظرین چاہ رہے نیں تے ضرور سناواں گی میں۔ تسیں ناظرین نوں کیہڑا ہن اگلا جیہڑا گانا سنا رہے ہو؟ جی، جدوں عید ہے تے فیر چن تے وار ہی سنایا جائے گا انشاءاللہ۔ جی، ضرور۔ ایہہ میرے ول تھوڑا دھیان کریا جے۔ جیہڑے مرد حضرات گاندے نیں، اوہ تے میرے ول بڑا دھیان کردے، تسیں وی کرو ذرا۔ میں کر رہی ہاں۔ ایہہ میں دھکے نال کرا لیا۔ جدوں مرد حضرات گاندے نیں، اوہ انج انج میرے ول ہتھ ضرور کر لیندے، تے تسیں نہیں کیتا۔ میں میرے ول چن دی واری تے ضرور کریا جے۔ ضرور، تہاڈے ول۔ کیونکہ اک چن ساڈے کول زمین تے وی ہے وے نا۔ ہاں جی، میڈم فوزیہ ہی نیں اس ٹائم تے۔ جی، بالکل۔ کوئی کر کے بہانہ سانوں مل ماہی وے، راتاں آ گئیاں چاننیاں۔ کوئی کر کے بہانہ سانوں مل ماہی وے، راتاں آ گئیاں چاننیاں۔ ساڈا کلیاں نی لگدا دل ماہی وے، راتاں آ گئیاں چاننیاں۔ کوئی کر کے بہانہ سانوں مل ماہی وے، راتاں آ گئیاں چاننیاں۔ میں ہتھ پئی جوڑاں چنا، توں ٹپ کے آ جا بناں۔ کہندی تاریاں دی جھلمل مل ماہی وے، راتاں آ گئیاں چاننیاں، او راتاں آ گئیاں چاننیاں۔ ساڈا کلیاں نی لگدا دل ماہی وے، او راتاں آ گئیاں چاننیاں، او راتاں آ گئیاں چاننیاں۔ اکھیں نیندر پیندی، میں اسل وٹے لیندی۔ نا اکھیں نیندر پیندی، میں اسل وٹے لیندی۔ پنڈا بوسکی جیہا نہ لاواں چھل ماہی وے، او راتاں آ گئیاں چاننیاں، او راتاں آ گئیاں چاننیاں۔ کوئی کر کے بہانہ سانوں مل ماہی وے، راتاں آ گئیاں چاننیاں، او راتاں آ گئیاں چاننیاں۔ ساڈا کلیاں نی لگدا دل ماہی وے، او راتاں آ گئیاں چاننیاں، او راتاں آ گئیاں چاننیاں، او راتاں آ گئیاں چاننیاں۔ صبا دے نال نال میرا وی دل مچل آیا۔ مینوں گانا نئیں گاندا آندا، میں دھکے نال ای گاندی رہی آں۔ جی، میں ویکھ رہی ساں کہ تسی وی نال نال گا رہے سو۔ تے جناب، ہن ایتھے اک ٹائم ہویا اے وقفے دا، تے اسی اپنے آئے ہوئے معزز مہماناں نوں اک دفعہ فیر عید مبارک آکھنے آں تے اوہناں دا بہت بہت شکریہ ادا کرنے آں کہ اوہناں نے اج عید دے دیہاڑے اپنی بہت ساری مصروفیت دے وچوں ساڈے واسطے تھوڑا سارا ٹائم کڈھیا۔ یقیناً تہاڈا جیہڑا وقت اے اوہ بہت قیمتی اے تے دنیا دا میرے خیال دے نال، میم صبا، سب توں جیہڑا خوبصورت تحفہ اے اوہ وے وقت۔ وقفہ لین توں پہلے ساڈے کول جے ایہہ نعت خواں بیٹھی سی تے اوہدا دل کر رہیا سی اک شعر سنان تے اوہناں نے مینوں نا پروگرام شروع ہون توں پہلے ای کہیا سی، اوہناں کہیا میں ناظرین نوں اک شعر ضرور سنانا، مینوں ٹائم دیا جے۔ تے وقفہ لین توں پہلے پہلے انج کاہل نال سٹنا اے۔ منگ عید دا تحفہ کیا بھیجاں، منگ عید دا تحفہ کیا بھیجاں، جیہڑا شوقاں نال سجا بھیجاں، جیہڑا شوقاں نال سجا بھیجاں۔ دو گلاں ہن میرے سینے وچ، دو گلاں ہن میرے سینے وچ، دس دل بھیجاں یا ساہ بھیجاں۔ زبردست، زبردست۔ چھا گئے او تسی، میم اسرا۔ جی ناظرین، ایہہ سن ساڈے بہت ای اچیچے پروہنے۔ تسی ایہناں دیاں گلاں سنیاں تے کمنٹس کیتے، لائک کیتا، تہاڈا وی بہت شکریہ۔ تے ساڈے ہور نویں اچیچے پروہنے جیہڑے نیں اوہ انتظار کر رہے نیں کہ اسی جلدی نال وقفہ کریے تے اوہ آن، تے ملنے آں بریک توں بعد۔ یوں کھلی کھلی، یوں سنور سنور، جانے جگر تم چلی کہاں۔ صفورہ بیوٹی کریم آپ کو بنائے خوبصورت، گوری اور بہت پیاری۔ صفورہ بیوٹی کریم، خوبصورتی ہمیشہ کے لیے۔ Welcome back ناظرین، تے تسی ویکھ رہے او رحمانی نیوز تے میں واں تہاڈی اینکر فوزیہ بٹ۔ تے تسی ویکھ رہے او ساڈا پروگرام عید دا سپیشل شو تے اچیچے پروہنیاں دے نال تے اچیچی ہی اینکر پرسن they نال فیر تہاڈی خدمت چ حاضر ہاں تے میرے نال نیں میں اسرا شہزادی۔ میں بڑی مشکور ہاں رحمانی چینل دی کہ اوہناں نے مینوں اج اپنے شو دے وچ آن دا موقع دتا اے تے بڑا الحمدللہ سارے انجوائے کر رہے نیں، بڑا مزہ آ رہیا اے تے عید دا دن اے۔ عید دا دن اے، بالکل۔ انجوائے کر رہے ہاں، تسی وی انجوائے کرو، اسی وی کراں گے۔ تے ایہہ اوہی اسرا نیں جنہاں نے وقفے توں پہلے تہانوں اک بہت ہی پیاری حمد سنائی سی، بہت سریلی آواز دے وچ۔ تے میں کوشش کیتی کہ جیہڑا بندہ اک واری کیمرے دے اگے آ جائے، اوہ سارا کجھ کر لیندا وے۔ تے اسی ایہناں نوں کہیا، آؤ تہاڈے کولوں اینکر پرسنی وی اج کروا کے وکھائیے۔ تے ناظرین، تسی میرے بارے چ تے کمنٹس کردے رہندے او، تے اج ساڈی اسرا واسطے تسی بہت زیادہ کمنٹس کرنے نیں۔ تے جی ساڈے کول مہمان موجود نیں، پہلا تعارف تسی کرواؤ۔ سمرا رانی، الحمدللہ ویل ایجوکیٹڈ پرسن نیں تے اسی اج ایہناں کول پچھنے آں کہ ایہہ یوتھ نوں کی پیغام دیندے نیں کہ پڑھائی جیہڑی اے ساڈی زندگی واسطے کنی کو ضروری اے، ساڈے ملک دی ترقی واسطے کنی کو ضروری اے۔ تے چلو آؤ اوہناں نال ملنے آں۔ جی، اس توں بعد ساڈے کول تہاڈے اسسٹ کرن دے اتے اسی وقفے توں بعد وی اوہناں نوں ہی بلایا وے، کیونکہ تہاڈے بہت زیادہ کمنٹس ایہناں دے بارے چ آئے سن تے ساڈے کول بہت ہی سریلی آواز چ بیٹھے ہوئے نیں، جنہاں نوں شوق اے صرف گان دا، پروفیشنلی نئیں گاندے، صبا صاحبہ۔ کیونکہ ہن تے تسی پہچان ہی گئے ہووو گے۔ تے اس توں اگے ساڈے کول بیٹھے ہوئے نیں شاہد امان صاحب، جیہڑا کہ پروفیشنلی گاندے نیں تے ہر واری دنیا نوں ہساندے نیں تے میلہ لٹ کے جاندے نیں۔ کدی ہاڑا سانوں گونگلو سنا جاندے نیں، کدی جیہڑا جے نا مونگریاں دا ویاہ کرا چھڈدے جے، پتہ نئیں کی کی کردے جے۔ تے اج ایہناں دے بارے سنیا تے بہت کجھ اے، چلو اج ویکھ وی لیا۔ لائیو ویکھن دا وی موقع مل گیا۔ تے عینک نئیں اوہ کدی وی اتاردے، بھاویں دن ہووے یا رات ہووے۔ پتہ نئیں توشہ خانہ چوں ملی نیں، ایہہ مینوں نئیں پتہ، ایہہ اج میں پچھاں گی ایہناں کول۔ تے اس توں اگے ساڈے مہمان بیٹھے ہوئے نیں، عدیل احمد، جنرل سیکرٹری نیں رحمانی ویلفیئر ٹرسٹ مدو خلیل دے۔ تے تہانوں جی آیاں نوں آکھنے آں تے اگوں گلاں تہاڈے نال سٹارٹ کراں گے۔ سب توں پہلے اسی گل کراں گے سمرا دے نال۔ جی سمرا، تسی اینی زیادہ تعلیم حاصل کیتی، دسو کنی کو کیتی جے؟ السلام علیکم۔ پہلے تے میں رحمانی ویلفیئر، سوری، رحمانی نیوز چینل دی بہت زیادہ مشکور ہاں کہ جنہاں نے اج مینوں اک ایسا پلیٹ فارم مہیا کیتا اے کہ جیہدے ذریعے میں اپنی رائے دا اظہار کر سکاں۔ تہاڈی گل کٹ کے میں اک گل کرنا چاہاں گی کہ ہمیشہ تہانوں میں ایہہ گل کرنی آں کہ جیہڑا رحمانی نیوز چینل اے، اوہ بہبود واسطے، لوکاں دی بہبود واسطے اسی شروع کیتا وے۔ تے اج تہانوں ثبوت دے رہے آں، ایہہ دو بچیاں پہلی دفعہ آئیاں نیں کیمرے دے اگے تے ایہناں نوں ٹرینڈ کیتا اے ساڈے سی ای او صاحب نے۔ تے تیسرا جیہڑا گا رہے نیں، اوہ وی اج تساں رحمانی نیوز اتے پہلی واری ویکھے نیں۔ اس توں پہلے تسی ایہہ چہرے نہیں ویکھے۔ تے مندے ہو نا کہ رحمانی نیوز چینل ہر انسان نوں اگے ودھن دی کوشش کروا رہیا وے، تے سانوں ایہدے بارے ضرور کمنٹس کریا جے۔ جی سمرا۔ ہاں جی، بالکل، اک ایسا پلیٹ فارم ہے کہ جیہدے تے کوئی وی انسان جیہڑا وے اوہ آ کے اپنی رائے دا اظہار کر سکدا ہے، اپنے ٹیلنٹ جیہڑا وے اوہنوں شو کروا سکدا ہے۔ بلکہ میں ایہہ آکھاں گی کہ رحمانی نیوز چینل جیہڑا ہے اوہ ٹیلنٹ نوں پروموٹ کر رہیا ہے۔ بے شک، اس طرح ہی ہے۔ تے سمرا، کتھوں تعلیم حاصل کیتی، کنی کو تعلیم حاصل کیتی، اگوں کنی کو تعلیم حاصل کرن دا شوق ہے؟ ویکھو نا جی، شوق جیہڑے نیں اوہ تے کدی نہیں مٹدے۔ آہندے نیں، ہزاروں خواہشیں ایسی کہ ہر خواہش پہ دم نکلے، بہت نکلے میرے ارماں پھر بھی کم نکلے۔ صحیح ہو گیا، ویری گڈ۔ علم حاصل کرن دا دراصل بہت زیادہ شوق سی۔ والد محترم تے والدہ صاحبہ جیہڑے نیں، اوہناں نوں بہت سی شوق کہ ساڈے بچے جیہڑے نیں اوہ پڑھ لکھ جان تے کجھ معاشرے دے وچ جیہڑے نا اوہ کوئی اچھے انسان بن کے سامنے آؤن۔ الحمدللہ میٹرک میرا جیہڑا ہے اوہ گورنمنٹ ہائی سکول برپال چٹھہ توں ہے۔ اس توں بعد میں آکسفورڈ کالج توں جیہڑا ہے وے اوہ بی اے کیتا ہے۔ اس توں بعد ماسٹر جیہڑا وے اوہ میں پرائیویٹ کیتا ہے۔ تے الحمدللہ، الحمدللہ میں اس وقت جیہڑی آں، اک میرا تعلق جیہڑا ہے اوہ درس و تدریس دے نال ہے۔ تے میں بہت ہی فیمس سمرا، جنا کو تسی پڑھ لتا وے، اج کل دے لڑکے اینا پڑھدے نہیں، ٹھیک ہے، کیونکہ لڑکے بڑے لاابالی تے اج کل خاص طور تے ایس موبائل نے ایہناں بچیاں دا خانہ خراب کر دتا وے۔ تے اگر تہاڈا اگوں جدوں رشتہ ہے، ازدواج دے وچ تسی منسلک ہووو، تے تہاڈا کی ذہن ہے، اگر تہانوں ڈبل ایم اے والا لڑکا نہ مل سکیا تے؟ ایہہ تہاڈے واسطے پرسنل سوال ضرور ہوئے گا، لیکن ساڈیاں بچیاں واسطے اوہناں دے والدین بہت زیادہ پریشان ہوندے نیں، کیونکہ بچیاں نوں اج بہت شوق ہے پڑھن دا اور بچے نہیں پڑھدے، اور بچیاں دے اس طرح دے رشتے لبھدیاں لبھدیاں ماں پیو بچیاں نوں اس ایج توں ہی گزار دیندے نیں جس ایج دے وچ اوہنوں گھر وسا لینا چاہیدا ہے۔ جی بالکل، تسی ٹھیک فرما رہے ہو۔ ساڈے معاشرے دے وچ لڑکیاں جیہڑیاں نیں اوہ زیادہ پڑھیاں لکھیاں نیں بنسبت لڑکیاں دے۔ کیا تسی اوہ جاندے ہو کہ تسی ایہہ سنیا ہوئے گا کہ اک عورت دی تعلیم جیہڑی ہے نا، اوہ دراصل پورے خاندان دی تعلیم ہوندی ہے۔ ست نسلاں دی۔ ست نسلاں جیہڑی اوہ اک پڑھی لکھی خاتون جیہڑی اوہ سنواردی ہے۔ بے شک۔ تے میرے جتھوں تک تہاڈے دوسرے سوال دا تعلق ہے، رشتہ ازدواج دے وچ لائف پارٹنر جیہڑا وے اوہ اینا ایجوکیٹڈ ہوندا ہے یا نہیں ہوندا۔ تے میرا خیال ہے کہ اک واجبی جیہڑی ہے لکھنا پڑھنا تے ہر انسان نوں آؤنا چاہیدا ہے۔ اگر میں اپنی ولوں ویکھاں کہ میرا سٹینڈرڈ تے بہت ہائی ہے، میں ڈبل ماسٹر ہاں، ماشاءاللہ میں دینی تعلیم وی لئی ہوئی ہے، ترجمہ تفسیر پڑھی ہوئی ہے۔ اگر میں کہاں کہ مینوں میرے سٹینڈرڈ دا ملے تے شاید ایہہ بہت مشکل ہو جائے، کیونکہ لکھن والے نے میرے نصیب دے وچ اگر میرے لیول the لکھیا ہے تاں اوہنے مینوں میرے لیول the دینا ہے، اگر اوہنے میرے توں گھٹ لکھیا ہویا ہے تاں اوہنے مینوں اوہی دے دینا ہے۔ لیکن میری بیسک جیہڑی ہے اوہ ایہہ وے کہ انسان جیہڑا ہے نا اوہ انڈرسٹینڈنگ ہونا چاہیدا ہے۔ اوتھے تعلیم نہیں، میں ڈگریاں چھپا کے نہیں کھانا۔ بیسک ایہہ وے کہ اوہ باشعور ہووے، سمجھدار ہووے، جیہنوں زندگی گزارن دے طریقے ہون۔ سمرا، بہت خوب، بہت اچھی گل تسی کیتی۔ میں ناظرین نوں اس بچی دے ذریعے ہی کہلوانا چاہ رہی ساں کہ بہت زیادہ ماں باپ ایسے چکر چ رہندے نیں، میری کڑی نے ماسٹر کیتا ہے، مینوں ماسٹر والا لڑکا ملے، میری کڑی نے بی اے کیتا ہے، میری کڑی نے لا کیتا ہے، مینوں وکیل ہی ملنا چاہیدا ہے۔ اچھا بندہ ویکھو، دین نوں سمجھدا ہووے، دنیا نوں سمجھدا ہووے، تہاڈی بیٹی نوں خوش رکھ سکدا ہووے، تے کوشش ایہہ کرو کہ ویکھو بچیاں پڑھدیاں نیں تے اوہ اپنی اولاد نوں اک دینی درسگاہ مل جاندی ہے۔ اوہ اپنے بچیاں نوں پڑھاندیاں نیں، لکھاندیاں نیں، اک اچھا اوہناں نوں ٹرینڈ مل جاندا ہے، اوہناں نوں اک اچھی تربیت مل جاندی ہے۔ لیکن جتھے ماں پیو اس گل دے اتے اڑ جاندے نیں کہ میری بیٹی دا ایہہ لیول ہے، ایسے لیول تے ملے، تے اوہ مشکل ہو جاندا ہے۔ تے کوشش کریا کرو کہ ٹائم دے نال اپنی بچیاں دیاں شادیاں کر سکو۔ جی، تسی جناب چپ کر کے بہہ گئے ہو۔ ہاں میم، میں صبا دے بارے چ آکھنا چاہواں گی کہ ایہہ ماشاءاللہ بڑا اچھا گاندے نیں، تے کیوں ایہہ اگر کوئی ہور سانوں گانا سنا دین تے اپنی خوبصورت آواز وچ۔ ہاں جی، ضرور، کوئی نہیں۔ میں اگے وی کہیا کہ پروفیشنل نہیں ہے، بس شوق ہے، تے شوق کچھ ماں باپ دیاں دعاواں۔ تسی بچپن توں ایہہ گاندے آ رہے ہو یا؟ نہیں، نہیں، ویسے ہی اے، تھوڑا سارا میوزک ٹی وی تے سن لیا، کیسٹاں تے سن لیا تے گھر ہی گنگنا لیا، بس اس طرح ہی۔ ہور بچپن توں کوئی نہیں شوق، نعت خوانی دا بڑا شوق اے۔ ہاں جی، بس اس طرح ہی۔ اج رحمانی چینل دا شکر گزار ہووو، جنہاں نے کیمرے دے اگے تہانوں گان دا موقع دتا اے۔ میں بڑی مشکور ہاں رحمانی نیوز چینل دی کہ اوہناں مینوں کیمرے دے اگے گان دا موقع دتا اے تے میری آواز لوکاں تک پہنچائی اے تے اوہناں بڑا اپریشیٹ کیتا اے مینوں۔ تہاڈے نال ہی شاہد امان صاحب بیٹھے نیں، جیہڑے نا پروفیشنلی سنگر نیں۔ ہاں جی، تے میں ایہناں دا سنیا اے، کافی تعریف سنی اے تے اج ایہناں نوں لائیو وی میں سناں گی انشاءاللہ ضرور۔ اسی ایہناں کولوں پہلے لائیو سننے آں، فیر تہاڈی طرف آواں گے، کیونکہ لوکاں نے تہاڈے واسطے بہت زیادہ کمنٹس کیتے نیں تے تہاڈے کولوں وی ہنے اسی گانا سناں گے۔ تے پہلے شاہد امان صاحب کولوں کوئی ہاڑے ہوڑے سن لئیے کہ اج کی سنان گے سانوں، کیہڑی اک انوکھی چیز سنان گے سانوں۔ جی، بہت بہت شکریہ۔ تسی مینوں پچھلی ایتھے وی بلایا سی، موقع دتا سی۔ میں رحمانی نیوز the channel دا بہت زیادہ مشکور ہاں اور ناظرین دا وی مشکور ہاں کہ جیہڑے مینوں برداشت کردے نیں۔ اج میں تہانوں سناواں گا، تسی رشتے دی گل چھیڑی سی تے مینوں وی رشتے دی گل یاد آ گئی۔ میرے والے پاسے نہ کسے آ جایا جے۔ جدوں کڑی والے رشتہ ویکھن آؤندے نا منڈے دا، منڈے والے کڑی ول جاندے نیں تے جا کے کہندے، "ساڈا منڈا بہت اچھا اے، ساڈا منڈا بڑا کاروباری اے۔" تے کڑی وچاری نا کونے تے لگ کے تے سندی ہوندی گلاں۔ اوہ بڑی خوش ہوندی اے کہ بھئی میرا جیہڑا میاں بہت اچھا اے۔ تے جدوں ویاہ ہو جاندا اے تے فیر اوہ آ کے ویہندی اے تے اوہ جیہڑیاں تعریفاں کردے ہن اوہ لبھدیاں نہیں تے فیر اوہ روندی اے تے پٹدی اے تے کی کہندی اے۔ اوہ کہنا چھڈو، ایہہ عینک دے بارے چ دسو، ایہہ ہر واری لاندے او، توشہ خانہ چوں آندی اے؟ نہیں، ایہہ نا میں اک سٹوری بنائی اے۔ کہ عینک نہیں اتارنی۔ ایہہ عینک کسے گرل فرینڈ نے تے گفٹ نہیں کیتی ہوئی؟ نہیں، اصل وچ میں ہفتے چ دو تن عینکاں لینا، اک رات والی علیحدہ ہوندی اے، دن والی علیحدہ۔ اچھا، میں نا، لاندے نیں، سوندے نیں۔ نویں گل سن لو ناظرین، میں ایہناں دی نا عینک لاہ کے اکھاں چیک کیتیاں، میں کہیا شاید تھوڑیاں پے گئیاں نیں، نہیں لاہندے عینک، پر فیر عینک لا لتی۔ میں کہیا نہیں وئی، اس بندے نال اسی نہیں پورے آ سکدے۔ تے میں اج ناظرین تہانوں وکھایا صرف۔ ایہہ ویکھو، اکھاں صحیح سو۔ اوہ وچاری روندی پٹدی اے تے کی کہندی اے؟ مینوں ایویں سوہرا کہندا اے لڑاکی، لڑاکی، لڑاکی میری سس سجنا۔ اس گھر وچ جدوں دی میں آئی، نہ مکی بک بک سجنا۔ مینوں ایویں سوہرا کہندا اے لڑاکی، لڑاکی میری سس سجنا۔ اس گھر وچ جدوں دی میں آئی، نہ مکی بک بک سجنا۔ ہائے لڑاکی میری سس سجنا۔ کہندے سن ساڈے لمے چوڑے کاروبار نیں، پر نت ہٹیاں توں کھاندے وی ادھار نیں۔ کہندے سن ساڈے لمے چوڑے کاروبار نیں، پر نت ہٹیاں توں کھاندے وی ادھار نیں۔ قرضے والے آ کے بوہا بھندے رہندے، قرضے والے آ کے بوہا بھندے رہندے، توں ڈوب مر نک سجنا۔ اس گھر وچ جدوں دی میں آئی، نہ مکی بک بک سجنا۔ ہائے لڑاکی میری سس سجنا۔ سندی ساں سوہرے میرے بڑے ای امیر نیں، ایتھے اک تکیا تے نکلے فقیر نیں۔ سندی سسوڑے میرے بڑے ای امیر نیں، ایتھے اک تکیا تے نکلے فقیر نیں۔ گل گل اتے ککڑاں وانگوں لڑدے رہندے، گل گل اتے ککڑاں وانگوں لڑدے رہندے۔ توں کھڈے وچ ٹک سجنا، اس گھر وچ جدوں دی میں آئی، نہ مکی بک بک سجنا۔ ہائے لڑاکی میری سس سجنا۔ آخری شعر ہے۔ شاہد نوں ہتھ جوڑ جوڑ سمجھایا سی، کاہنوں میرا اس گھر رشتہ کرایا سی۔ شاہد نوں ہتھ جوڑ جوڑ سمجھایا سی، کاہنوں میرا اس گھر رشتہ کرایا سی۔ ہر شے گھر دی ویچ چھڈی سو اک اک کر کے، ہر شے گھر دی ویچ چھڈی سو اک اک کر کے۔ جہیز دا ٹرک سجنا، اس گھر وچ جدوں دی میں آئی، نہ مکی بک بک سجنا۔ ہائے لڑاکی میری سس سجنا۔ مینوں ایویں سوہرا کہندا اے لڑاکی، لڑاکی میری سس سجنا۔ اس گھر وچ جدوں دی میں آئی، نہ مکی بک بک سجنا۔ ہائے لڑاکی میری سس سجنا۔ اس طرح کہ ایہہ ہر واری کوئی ایہو جیہا عجیب ہی گانا سناندے نیں۔ شکر ہے میری سس کوئی نہیں تے تیرا ویاہ کوئی نہیں ہویا آ، نہیں تے اوہناں نے آکھنا سی سانوں لان واسطے ایہنے گانا گوایا۔ ساڈے گھر تے پے جانی سی لڑائی۔ اج پکی کٹائی ہونی سی گھر جا کے۔ اج بچ گئی آں واں۔ ساڈے نال سیٹھ عدیل صاحب موجود نیں، ینگسٹر نیں اور جنرل سیکرٹری نیں ویلفیئر ٹرسٹ وچ۔ تے کی کردار کر رہے ہو تسی اپنا ویلفیئر ٹرسٹ وچ؟ السلام علیکم۔ پہلے تے اسی رحمانی نیوز دا شکریہ ادا کرنے آں جنہاں سانوں کیمرے دے اگے بولن دا موقع دتا ہے۔ میرا جنرل سیکرٹری عہدہ رحمانی ویلفیئر ٹرسٹ دے وچ، تے ساڈا جیہڑا کردار ہے اوہ مطلب اسی کم سٹارٹ ہی اسی کیتا ہے۔ سٹارٹنگ اسی کیتی، نظام چلایا، تقریباً 1 سال ہو گیا اس نظام چلن دے وچ، جیہدے وچ دو پروگرام ساڈے چل رہے نیں۔ اک سلائی سینٹر ہے تے اک ڈسپنسری والا کم چل رہیا ہے۔ سلائی سینٹر وچ تقریباً تعداد جیہڑی بچیاں دی ہے، 25 توں 30 تعداد ہے بچیاں دی، جیہڑے اس ٹائم کم اوتھے سکھ رہی ہے سلائی سینٹر دے وچ۔ تے پنج توں ست بچیاں ایسیاں نیں جیہڑیاں سکھ کے چلیاں گئیاں نیں۔ تے ڈسپنسری دے حوالے نال ڈسپنسری ساڈی چل رہی ہے۔ ڈسپنسری جیہڑا جاندا ہے، رحمانی ویلفیئر ٹرسٹ پاکستان یونٹ مدھوکے دا کارڈ وکھاندا ہے تے اوہنوں ڈاکٹر اوہدے دوائی دیندا ہے۔ تے ساڈی کوئی کمپلین نہیں ڈاکٹر دی آئی ساڈے تک۔ تے اس وجہ توں اسی مطلب رحمانی ویلفیئر چلاندے 1 سال ہو گیا تقریباً۔ تے انشاءاللہ تیسرا ساڈا جیہڑا پروجیکٹ ہے اوہ فلٹریشن پلانٹ دا ہے۔ تے اوہ وی انشاءاللہ عنقریب اسی اوہدا افتتاح کراں گے۔ تے انشاءاللہ جیہڑی اپنی رحمانی ویلفیئر ٹرسٹ دی باڈی ہے، اوہنوں انشاءاللہ بلاواں گے تے افتتاح کرواواں گے۔ عدیل، تسی بہت چھوٹی عمر دے وچ ایس ویلفیئر دے کم دے وچ آئے ہو، تے لازمی گل ہے جدوں 1 سال ہی ہویا تہانوں ایس دے وچ آیاں ہویاں، تے جدوں اس توں پہلی لائف سی اور اج the life which کی فرق محسوس کر رہے ہو؟ پہلی لائف جیہڑی ہے نا، انسانیت دی خدمت کرن دا مینوں شروع توں شوق سی، لہٰذا اوہدے وچ انسانیت دی خدمت کرن واسطے اسی ایہہ کم نوں سٹارٹ کیتا۔ پہلے مینوں رحمانی ویلفیئر ٹرسٹ دے ورکر دے گروپ دے وچ شامل کیتا گیا، ایڈ کیتا گیا۔ میں اوتھے جنیاں رحمانی ویلفیئر ٹرسٹ پاکستان دے ویڈیو آندیاں سی، اوہناں نوں میں ویکھدا رہیا، میرے جذبہ جیہڑا پیدا ہوندا رہیا۔ تے اوہ جذبے دے نال میں کم نوں سٹارٹ کیتا ہے۔ تے اج الحمدللہ ماشاءاللہ ساڈے دو پروجیکٹ چل رہے نیں۔ ماشاءاللہ۔ تے رحمانی ویلفیئر دے وچ آئے ہو تسی، تے ایہہ تسی کیہنوں اپنی نظراں دے وچ رکھیا؟ کسے دی تقلید تے انسان کردا ہی ہے نا۔ کچھ شوق بچپن توں ہوندے نیں، کچھ تقلید ہو جاندی ہے۔ جس طرح کوئی گا رہیا تے اوہ عارف لوہار نوں ویکھ کے گا رہیا، یا عالم لوہار نوں ویکھ کے گا رہیا، کوئی نور جہاں نوں ویکھ کے گا رہیا، کوئی ذاکر بن جاندا وے تے اوہ ذاکر نائک صاحب نوں ویکھدا ہے یا ہور مختلف لوکاں نوں دیکھدا ہے۔ میں تہانوں ایہہ پچھنا چاہواں گی کہ ویلفیئر دا کم جدوں تسی کرنا شروع کیتا تے تہاڈا ایم کی سی؟ تسی کیہنوں اپنی نظراں دے وچ رکھ کے تے اوہنوں تقلید کیتا؟ ویلفیئر دا کم جدوں سٹارٹ کیتا ہے تے سانوں طارق محمود رحمانی صاحب، جیہڑے صدر نیں رحمانی ویلفیئر پاکستان دے، اوہناں دی ویڈیو اسی ویکھدے ہوندے سی تے اوہناں نوں، جیویں اوہ انسانیت دی خدمت کردے نیں، ایویں ہی ساڈے جذبہ پیدا انسانیت دی خدمت کرن دا۔ تے اوہ ویڈیو آندیاں سی تے اوہ ویکھدے رہے اسی تے اوویں اوویں نال اسی اپنا کم جاری رکھیا۔ تے چھوٹے ہوندے تے میں سنیا لوکاں دے کینچے چک کے نس جاندا سیں، کسے دا گیند لے کے نس جاندا سیں، شرارتاں کردا سیں، تے ایڈا شرارتی بندہ ویلفیئر دا کم کرن لگ پوے۔ وقت وقت دے نال ہر چیز بدل جاندی ہے۔ جیسا دیس ویسا بھیس، جیویں دا ماحول ہووے گا، بندہ اس طریقے نال ہو جاندا ہوندا۔ تے کدی اپنی ویلفیئر واسطے کھلاں کھلاں وی اکٹھیاں کیتیاں کہ نہیں؟ نہیں، کھلاں اکٹھیاں نہیں کیتیاں، لیکن اوہدے کولوں اپنا جیہڑا فنڈ ہے نا، اوہ کافی زیادہ دئی دا۔ کیونکہ اج وڈی عید ہے، کھلاں دا ذکر ہی نہیں ہو رہیا، دوجا وقفہ آ گیا، نہ کسے نے عید دی گل کیتی، نہ گوشت دی گل کیتی۔ قربانیاں ہوندیاں جے پئیاں، ایتھے آ گئے او دنیا نوں ہسان واسطے تے قربانی دی گل ہی نہیں کردے پئے۔ الحمدللہ، قربانی کر کے۔ دوپہر the time آ گیا، سی ای او صاحب ستے پئے نیں، نہ اوہناں نوں روٹی دا پتہ، نہ اوہناں نوں پانی دا پتہ۔ ایہناں کتھوں لے کے آنا سی میریے بھینے؟ باہر سی ای او صاحب، کدی ناظرین اوہ پروگرام ویکھدے نیں پئے، اوہناں نوں خیال ہی نہیں آندا پیا کہ دوپہر the time ہو گیا، کوئی روٹی پانی دا کوئی انتظام کریے، کوئی گوشت گوشت کھوائیے ایہناں نوں۔ ہو سکدا کردے ہی ہون۔ کردے نیں پئے تے کوئی آواز تے مینوں دین، تھوڑا جیہا میرے دل نوں سکون ملے۔ حوصلہ چاہیدا ہے۔ حوصلہ چاہیدا ہے۔ بالکل، کھانا بالکل تیار ہے۔ سی ای او صاحب دا باہروں پیغام وی آ رہیا۔ پورا بکرا تیار ہے۔ نال کھلوڑے وی تیار نیں۔ اینی کو سریلی آواز ہے لگی ہے نا، ایڈی تے میڈم دی مینوں نہیں سی لگی، جنی کو سی ای او صاحب دی آواز سن کے دل نوں سکون ملیا کہ گوشت تیار ہے۔ ناظرین، تہانوں وی کھواواں گے، پریشان نہیں ہونا۔ دراصل تہانوں بھکھ لگی سی نا، اس وجہ تہانوں جیہڑی آواز سن کے سریلی آواز لگی ہے۔ بڑی۔ نالے گوشت دی آواز سن کے انرجی مزید ہائی ہو گئی۔ بٹاں نوں ہور کی چاہیدا میریے بھینے، گوشت۔ چلو ناظرین، ایہہ مذاق دیاں گلاں وی نال نال چلنیاں سن، کیونکہ اسی تہانوں بور تے نہیں کرنا۔ تے فیر میڈم صبا ساڈے سامنے نیں، تے ایہہ تہاڈے واسطے ہن تازہ ترین کمنٹ آیا ہووے کہ بھئی میڈم صبا ول وی مائیک کرو۔ جی، بڑی مہربانی ہے کہ تسی مینوں یاد رکھ رہے ہو تے اگوں وی دعاواں چ یاد رکھنا، تے خصوصی رحمانی نیوز چینل۔ تے صبا، میں تہانوں ایہہ پچھنا چاہواں گی کہ اج کیسا لگ رہیا وے اپنے آپ نوں کیمرے دے اگے بٹھا کے گانا؟ واش روم تے سارے گا لیندے نیں، اج کیسا لگ رہیا؟ میں واش روم سنگر نہیں ساں شروع توں، ویسے ہی گھر دے وچ برتن دھوندیاں، کم شم کردیاں تے واش روم نہ تے کچن سہی، پانی وگدیاں وچ گانا گایا۔ بس شوق سی دل نوں تے محلے والے وی آہندے ہون گے، ڈھولکی رکھی آ، اوہ گانا گان۔ ہاں جی، ڈھولکیاں تے وی بڑا گایا، بڑیاں شادیاں تے۔ میری اپنی جدوں شادی ہوئی، میں 8 دن ڈھولکی خود وجائی ہے۔ زندہ دل ہونا چاہیدا ہے۔ ہر پل مولا وال، اللہ دی عطا ہے خاص۔ جی صبا، میں تہاڈے تے ناظرین دے وچ حائل نہیں ہونا چاہواں گی۔ ناظرین نوں بہت انتظار ہے فیر تہاڈی آواز دا۔ جی ضرور، بڑی مہربانی، میں ضرور سناواں گی۔ آہندا تیرے لئی ریشمی رومال، آہندا تیرے لئی ریشمی رومال، وے اتے تیرا ناں کڈھیا، وے میں بڑے ای چاواں نال۔ آہندا تیرے لئی ہوئے ریشمی رومال، آہندا تیرے لئی ہوئے ریشمی رومال، آہندا تیرے لئی۔ کھلی ہوئی لٹ تیرے لئی میں سواری اے، دل جیہی مہنگی چیز تیرے توں میں واری اے۔ ہو ویکھ کنا مینوں تیرا اے خیال، آہندا تیرے لئی ریشمی رومال، وے اتے تیرا ناں کڈھیا، وے میں بڑے ای چاواں نال۔ آہندا تیرے لئی ہوئے ریشمی رومال، آہندا تیرے لئی ہوئے ریشمی رومال، آہندا تیرے لئی۔ ہور مینوں کتھے لے جاویں گا گھسیٹ کے، پیار والی ندی وچ میں تے اکھاں میٹ کے۔ ہو کنے سال ہوئے۔ آندا تیرے لئی ہوئے ریشمی رومال، آندا تیرے لئی ہوئے ریشمی رومال، آندا تیرے لئی۔ کھلی ہوئی لٹ تیرے لئی میں سواری اے، دل جیہی مہنگی چیز تیرے توں میں واری اے۔ ہاں، ویکھ کنا مینوں تیرا اے خیال، آندا تیرے لئی ریشمی رومال، وے اتے تیرا ناں کڈھیا وے میں بڑے چاواں نال۔ آندا تیرے لئی ہوئے ریشمی رومال، آندا تیرے لئی ہوئے ریشمی رومال، آندا تیرے لئی ہوئے ریشمی رومال، آندا تیرے لئی۔ ایہناں دے ریشمی رومال دے وچ شاہد امان صاحب دا جیہڑا گونگلو سی، اوہ ہاڑے لیندا ای رہیا جے بھئی۔ اوہ انج لگدا جے جتا نہ ہووے دیندے پئے۔ ہاں، اوہ ہاڑا دے۔ تے میں لیاندا سی تے پر شاہد صاحب نے اپنا رومال کڈھ کے لا دتا۔ ہاں، اوہ دھکے نال ای کڈھدے پھردے جے۔ اوہ تے شکر اے اج اسی اپنے گھروں بچ گئی آں۔ اوہناں نے اپنا ہاڑا انج ای رکھیا ساڈے نال۔ تے شاہد امان صاحب، بہتا نہیں لمبا کرنا، سانوں تھوڑا جیہا اوہ جیہڑے مونگرے روندے سن نا، اوہناں دا رون ای سنا دیو۔ میں نا اک دن سبزی منڈی گیا سویرے سویرے سبزی لین لئی، تے اوتھے گونگلو باہر نکل کے منڈی دے وچوں پٹے پیا، رووے پیا۔ او میں کہیا، "تینوں کی ہویا؟" آہندا، "کچھ نہ پچھ یار۔" میں کہیا، "نہیں، دس تے سہی، ہویا کی آ؟" آہندا، "اوہ اندر نا منڈی دے اندر آلو تے گوبھی دا ویاہ ہون ڈیا تے میں کلا ای رہ گیا، کوارا رہ گیا تے میں باہر آ گیا۔" میں کہیا، "کس طرح؟" آہندا، "لے سن فیر۔" آلو تے گوبھی دی ہو گئی شادی، آلو تے گوبھی دی ہو گئی شادی، مونگرے دھمالاں پائیاں تے گونگلو کوارا رہ گیا، تے گونگلو کوارا رہ گیا۔ آلو تے گوبھی دی ہو گئی شادی، مونگرے دھمالاں پائیاں تے گونگلو کوارا رہ گیا، تے گونگلو کوارا رہ گیا۔ ہاڑا اوئے گونگلو کوارا رہ گیا، ہاڑا۔ کہندا، ہر اک سبزی تے آلو اتے مردی، گونگلو دے ول تے خیال وی نہیں کردی۔ ہر اک سبزی تے آلو تے مردی، گونگلو دے ول تے خیال وی نہیں کردی۔ گونگلو دی بربادی ہو گئی، گونگلو دی بربادی ہو گئی۔ پالک نے گھوڑیاں گائیاں تے گونگلو کوارا رہ گیا، تے گونگلو کوارا رہ گیا۔ ہاڑا اے گونگلو کوارا رہ گیا، ہاڑا۔ مٹراں نے کلمے پڑھائے ایہدے آ کے، گاجراں نے لاگ لیا ددھ پیا کے۔ مٹراں نے کلمے پڑھائے ایہدے آ کے، گاجراں نے لاگ لیا ددھ پیا کے۔ ادرک دھنیا بھنڈ بنے، ادرک دھنیا بھنڈ بنے تے گنڈھیاں نے ویلاں کرائیاں تے گونگلو کوارا رہ گیا، تے گونگلو کوارا رہ گیا، تے گونگلو کوارا رہ گیا۔ ہاڑا اے گونگلو کوارا رہ گیا، ہاڑا۔ ناظرین دیاں فرمائشاں وی کیڈیاں بھیڑیاں نیں۔ عید دا دن اے، کسے مغز دی گل کرو، کسے کلیجی دی گل کرو، پھپھڑیاں دی، ویکھو ذرا گونگلو ٹماٹراں دی فرمائش کر بیٹھے نیں، اوہناں وی سنا دتا اے۔ ذرا نہیں میرے منہ چ پانی آیا۔ تے چلو جی، مٹر شٹر وی اساں کھا ای لینے نیں، کی کریے، مجبوری اے۔ تے جناب عدیل صاحب، تسی آئے، لیکن میں چاہواں گی کہ تسی ساڈی نئی جنریشن نوں اپنے تجربے دی بنا دے اتے کوئی اچھا جیہا پیغام رحمانی نیوز دے ذریعے دیو۔ میں رحمانی نیوز دے ذریعے اک پیغام دینا شعر دے ذریعے۔ ہمارا یہ قافلہ جب عزم و یقین سے نکلے گا، راستہ یہاں سے چاہیں گے وہیں سے نکلے گا۔ اے وطن کی مٹی مجھے ایڑیاں رگڑنے دے، مجھے یقین ہے کہ چشمہ یہیں سے نکلے گا۔ ویری گڈ۔ یہ میرا پیغام ہے رحمانی نیوز کی طرف سے جنریشن کو، جو جو اس پیغام کو سمجھے گا، انشاءاللہ وہ اپنے مقصد میں کامیاب ہوگا۔ زبردست۔ دوسری وی ساڈے کول نیو جنریشن دی بچی بیٹھی اے تے میں چاہواں گی کہ اوہ وی اپنی نویں جنریشن نوں اک پیغام دیوے۔ میں ایہی پیغام دینا چاہواں گی کہ مولا علی دا فرمان اے، علم دے بغیر انسان جیہڑا وے اوہ اپنے خدا نوں وی شناخت نہیں کر پاندا۔ بے شک۔ سو علم حاصل کرو، ایہنوں صرف اپنی ذات تک محدود نہیں رکھو، بلکہ ایہنوں دوسریاں تک وی پہنچاؤ۔ تے علم جیہڑا وے اوہ مقصد دے نال حاصل کرو، کسے پیسے کمان واسطے یا نوکری حاصل کرن واسطے نہیں، بلکہ اپنے آپ نوں تے اپنی آؤن والی نسل نوں سوارن واسطے علم حاصل کرو۔ ماشاءاللہ، بہت شکریہ۔ تے اس طرح گلاں بہت ساریاں ہو گئیاں نیں تے مینوں بہت زیادہ بھکھ لگی اے۔ تہاڈی جان پتلی جی۔ سانوں بریک تے جانا چاہیدا فیر۔ تہاڈی جان پتلی اے، میری جان موٹی اے، ایہہ بھکھ برداشت نہیں کر سکدی۔ تے ہن ناظرین، کھانے توں بعد ای ملاں گے، تے اگر سی ای او صاحب کھانا نہ دتا، فیر نہیں ملاں گے۔ تے ملنے آں بریک توں بعد۔ Science based school. Science based school. Science based. یہ ہے میرا پیارا سکول، میری آنکھ کا تارا سکول۔ رنگوں کا گلستان بھی ہے۔ اور ٹیچر کی شان بھی ہے۔ اور سائنس کا جہان بھی ہے۔ اور کھیل کا میدان بھی ہے۔ نماز بھی اذان بھی ہے۔ یہ ہے میرا پیارا سکول، میری آنکھ کا تارا سکول۔ ہم جانتے ہیں کہ اسکول بچوں کے لیے کتنا اہم ہے، اس لیے سائنس بیسڈ اسکول میں ہم دیتے ہیں بچوں کو ایسی تعلیم و تربیت کہ وہ زندگی کے ہر میدان میں رہیں سب سے آگے اور کامیابی چومیں ان کے قدم، کیونکہ ہر بچہ منفرد ہے اور ہم پروان چڑھاتے ہیں اس کی انفرادیت۔ سائنس بیسڈ اسکول، علم کا جہان، کامیاب ہر میدان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، تسی ویکھ رہے ہو رحمانی نیوز تے میں ہاں اصغر پہلوان۔ اج عید دا پہلا روز تے میرے نال، تسی حیران ہو گئے ہووو کہ میڈم صبا جی جیہڑے نیں ایتھے آئے نیں جی۔ میڈم صبا جی، تہانوں میرے ولوں بہت بہت عید مبارکاں ہون کہ تسی ماشاءاللہ مہماناں دے وچوں اٹھ کے تے اینکر تے آ گئے۔ ساڈی میڈم فوزیہ جیہڑی نا، اوہ کھروڑے کھان واسطے، کھروڑے بلکہ ہالے ٹائم نہیں ہویا، اوہ اوجھری کھان گئے نیں۔ ہاں جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ پہلوان صاحب، بڑی بڑی مہربانی ہے تہاڈی کہ تسی مینوں اپنے شو وچ اینکر پرسن دے طور تے لیا، تے میں بہت شکر گزار ہاں تہاڈی۔ نہیں جی، شکر گزار دی کوئی ضرورت نہیں ہے میڈم۔ ایہہ اللہ دا لکھ لکھ شکر ہے کہ رحمانی نیوز چینل جیہڑا ہے، ایہدا مقصد ہے کہ اوہ لوک جنہاں دے اندر ٹیلنٹ ہے، اوہنوں اپنے کیمرے دیاں اکھاں دے راہیں دنیا نوں وکھانا۔ اور اللہ دا لکھ لکھ شکر ہے، الحمدللہ، کہ اللہ دے فضل دے نال بے شمار ایسے گلوکار، نعت خواں، قوال اور بے شمار فنکار ایسے جنہاں نوں اسی اپنے کیمرے دے راہیں پروموٹ کیتا۔ ماشاءاللہ تہاڈے وچ ٹیلنٹ ہے، تسی صبح توں ایتھے گیت وی گا رہے ہو اور ہن تسی، میڈم فوزیہ، ناظرین، تھوڑی دیر واسطے ذرا گئے نیں اپنے رشتے داراں دے گھر۔ کھانا جیہڑا آہندے نیں جی، تساں کھانا ایتھے مینوں صحیح نہیں رجایا، کیونکہ بٹ نیں نا، اوہناں زیادہ کھانا سی، تے اوہ چلے گئے اپنے رشتے داراں ول کھانا کھان واسطے، وڈا گوشت، چھوٹا گوشت، جو وی اوہناں نوں ملیا۔ تے دوستاں نے کہیا کہ چونکہ ناظرین سامنے بیٹھے نیں، پروگرام وی لائیو ہے، تے میڈم صبا جی نوں وی نال گل بات، ایہناں دی ذاتی زندگی دے بارے گل بات کر لئیے۔ جی میڈم، تسی سناؤ، تہاڈا عید دا دن اج کیویں دا گزریا؟ عید دا دن، جیویں کہ تہانوں پتہ اے، قربانی دی عید اے تے ہر جگہ فیر گوشت ای گوشت اے۔ تے میں تے صرف اج صرف کلیجی گھر پکائی اے، بچیاں نوں کھانا شانا کھوایا اے تے تہاڈے شو وچ فٹافٹ دوڑ کے آ گئی۔ تے ایہہ مینوں دسو کہ شو وچ تسی آئے، تہانوں کیویں دا لگا؟ جیہڑے مہمان تسی گلوکار یا دوسرے مہماناں دی گل بات سنی، اوہ تہانوں کیویں دی لگی؟ میں تہاڈے شو وچ آئی، مینوں بہت زیادہ مزہ آیا۔ جیہڑے گلوکار ایتھے آئے ہوئے سن، ویسے دوسرے جیہڑے سیاستدان سن، دوسرے پرسن سن، مینوں بڑا اچھا لگا اوہناں مہماناں نال مل کے، کیونکہ میں بہت دفعہ اوہناں نوں ٹی وی تے ویکھیا گانا گاندے ہوئے۔ اج میں اوہناں نوں باقاعدہ سامنے، آمنے سامنے بہہ کے اوہناں کول بہت کجھ سکھیا وی اے تے اوہناں نوں سنیا وی اے، بڑا اچھا لگا۔ ناظرین، دس دئیے کہ میں اپنے میڈم صبا جی جیہڑے نیں، ایہہ گھریلو عورت نیں اور بڑی مذہبی خاتون نیں۔ چونکہ ہر انسان دے اندر جیویں ٹیلنٹ ہوندا اے تے اوہنوں باہر کڈھنا جیہڑا اے نا، اوہ اوہدے واسطے اوہناں نوں موقع ملنا چاہیدا اے۔ تے جدوں اسی ایہناں نوں کجھ دن پہلے اپنے چینل تے بلایا، پہلی دفعہ اسی ایہناں نوں کہیا کہ تسی خبراں جیہڑیاں نیں پڑھنیاں نیں، خبراں پڑھیاں تے اسی حیران ہو گئے کہ ایڈیاں کمال دیاں خبراں جدوں ایہناں نے پڑھیاں تے لوکاں نے لائک کیتا۔ فیر ایہناں نوں اسی اج پروگرام تسی صبح دے ویکھ رہے، سب توں زیادہ کمنٹس جیہڑے نیں ایہناں دے گانیاں تے، ایہناں دے کلام تے، ایہناں دی گل بات تے آ رہے نیں تے بہت مزہ آیا۔ تے اج میڈم ساڈے کول مہمان جیہڑے نویں اچھے اچھے پروہنے نیں، جیہڑے نویں اسی کجھ مہمان لے کے آئے، نویں اینکر تے نویں مہمان۔ میڈم فوزیہ ان شاء اللہ تھوڑی دیر تک ناظرین آ جان گے، کیونکہ اوہناں نوں آہندے نیں بٹاں نوں تے بے شک گوشت دے دیو، بھاویں کیہڑی شے مرضی دا دے دیو، کھا لیندے نیں۔ ہن میں اوویں دی گل نہیں کرنی۔ تے میڈم ساڈے کول مہمان اے، اوہی رحمانی نیوز نال پہلے دن توں جڑے ہوئے میرے وڈے بھائی، ساڈے پنڈ دے، چڑیالہ، موڑ ایمن آباد دے نال پنڈ ساڈا چڑیالہ، اوتھوں دے چوہدری جناب منور حسین گورایا صاحب آئے۔ اسی اوہناں نوں جی آیاں نوں آکھنا۔ اوہدے نال کنگ آف فوک، فوک دی دنیا دا بادشاہ۔ ہاں جی۔ تسی سندے رہے او؟ ہاں جی، میں ایہناں نوں بہت سنیا۔ میں جدوں چھوٹی ساری ساں، میں ایہناں دے گیت سندی رہی آں۔ ایہناں دا کیہڑا کیہڑا گانا تسی سندے؟ سب توں جیہڑا میں بہتا ایہناں دا گانا سنیا، بابل میریاں گڈیاں تیرے گھر رہ گئیاں، میں بہت سنیا اے۔ اودوں میں چھوٹی ساری ساں تے اج اللہ تعالیٰ نے مینوں ایہہ شرف دتا اے کہ میں ایہناں نوں باقاعدہ سامنے بیٹھیاں نوں ویکھ رہی آں۔ ہاں ناظرین، میں وی چھوٹا جیہا جدوں ہوندا ساں تے سن 86 چ جدوں ایہناں دی پہلی آئی نا کیسٹ، تے اودوں رواج سی کہ پنڈاں دے وچ ٹریکٹراں دے اتے ٹیپ لگنی تے ٹیپ دی فل آواز رات نوں چھڈ دینی۔ تے بابے ہوراں دا گانا اکثر ہر بندے نے گایا اور ہر گلوکار نے گایا، بابل میریاں گڈیاں تیرے گھر رہ گئیاں۔ اک ایہہ تے اک سب توں جیہڑا ودھیا مینوں پسند سی، جے نہ ہوندے ماپے سجنو بئی رب بہشت بناندا نہ۔ ایہہ بہت تے ناظرین، سب توں وڈی گل ایہہ کہ ایہہ لکھن والے وی ایہہ خود نیں۔ ہاں جی، ہاں جی، ایڈے وڈے۔ اور میں اللہ دا لکھ لکھ شکر ادا کرنا کہ میں اپنی زندگی چ اس گلوکار دے نال ملیا، ایہدے نال بہن دا موقع ملیا۔ جدوں میں کول بہہ کے ویکھیا تے مینوں انج لگا جیویں کہ اس دور دا ایہہ درویش ملنگ آدمی اے اور ایہدی طبیعت درویشاں والی۔ اور تسی شاعری اگر ایہناں دی سنو تے اوریجنل پنجاب دا فوک اوہدے وچ نظر آؤندا اے۔ تے میں اللہ دا شکر ادا کرنا کہ مینوں ایہہ اپنی زندگی دے وچ اس لیجنڈ دے نال گل بات کرن دا موقع ملیا۔ زندگی دا تے پتہ نہیں کدوں مک جائے، لیکن جیہڑے سپر سٹار نیں پاکستان دے، اوہناں دے وچ ایہناں دا شمار کہ ایہناں دی کیسٹ جیہڑی کئی کروڑ تک اک ورلڈ the record ہویا۔ ایہہ جیہڑی پہلی کیسٹ سی سن 86 وچ نکلی، رشید انجم دی لوکاں نے سنی، ساڈے سٹوڈیو وچ آئے نیں۔ اوہناں دے نال رحمانی نیوز دی اینکر پرسن شخصیت، نیشنل بینک دے ریٹائرڈ منیجر، ایڈے بڑے آفیسر، اور رحمانی نیوز دا پروگرام تسی ویکھدے او فلمی ستارے، اوہدے وچ میڈم، پاکستان فلم انڈسٹری دے وچ کوئی وی فلم، اوہدا گلوکار اور ہدایتکار، اوہدے اداکار اور جیہڑے اوہ لیرکس نیں، جیہڑی شاعری اے جیہڑی گلوکاری دی، اوہ ساری دی ساری اے ٹو زی، تسی کسے وی فلم دی پچھو کہ کیہڑی فلم دا کیہڑا، ایہہ گانا کیہڑی فلم دا اے، اور اوہ دسن گے ایہہ فلاں فلم دا گانا اے، فلاں نے گایا سی، فلاں نے میوزک دتا سی، فلاں ایہہ فلم the hero سی، فلاں عورت تے یا بندے دے اتے ایہہ گانا فلمایا گیا سی۔ مطلب اے ڈاکٹر صاحب تے بہت ساریاں عطاواں نیں اللہ تعالیٰ دیاں۔ جی، ایہہ ایہناں نوں، ہر انسان نوں، جیویں رشید انجم نوں شاعری دا، گائیکی دا رب نے علم دتا، چوہدری منور حسین گورائے نوں زمیندارے دا علم دتا، تے اسے طرح اس شخصیت نوں اللہ تبارک و تعالیٰ دی ذات نے فلم انڈسٹری، میں نا کسے نے پی ایچ ڈی وی کیتی ہووے، اوہ ایہناں نال مقابلہ نہیں کر سکدا پاکستان فلم انڈسٹری تے۔ اور سب توں وڈی گل ایہہ اے کہ اک درویش صفت انسان نیں تے دل توں محبت پیار کرن والی شخصیت۔ اج صبح دے رحمانی نیوز دے چینل تے آئے، قربانی کردیاں سار آئے۔ اسی اوہناں نوں جی آیاں نوں آکھنا جی۔ اور اوہناں دے نال نیں جناب ساڈا نوجوان، آہندے نیں کہ جمدیاں سولاں دے منہ ترکھے۔ ایہہ ساڈا بچہ حافظ قرآن، ایہدے وچ رب نے بڑے ٹیلنٹ پائے نیں۔ ایہہ حافظ قرآن، گائک بہت اچھا اے، نعت خواں بہت اچھا اے اور قاری اے۔ اس توں علاوہ ایہہ کی کی کردا اے، میڈم ہوری زیادہ جاندے نیں۔ ہاں جی، ایہہ نعت خواں اے، حافظ قرآن اے، بچیاں نوں قرآن پاک پڑھاندا اے۔ اس توں علاوہ اللہ نے اک اوہنوں خاص عطا دتی اے، بیوٹیشن وی بہت وڈا جے۔ اچھا، ماشاءاللہ۔ ہاں جی۔ لڑکیاں the make up بڑا اچھا کردا جے، والاں دے سٹائل اس توں اچھے بناندا جے۔ ایہہ دس دئیے کہ میڈم صبا جی دا چھوٹے بھائی وی نیں، حافظ علیم مغل صاحب۔ ویلکم جی سارے دوستاں نوں۔ سب توں پہلوں مائک میڈم، ساڈے بھاجی ارشد صاحب نے پھڑیا تے تسی اگر سوال کرو تے مینوں چنگا لگے گا۔ منیجر صاحب، تہاڈے کول سوال کرنا چاہواں گی کہ تہانوں ایتھے ساڈے پروگرام چ آنا کیسا لگیا؟ میڈم، میں اس پروگرام وچ نواں نہیں آیا، میں 2 سال توں اس پروگرام دے نال منسلک ہاں۔ تے اصغر صاحب، جس دن میں بینکوں ریٹائر ہویا واں، بائی چانس میں ایہناں نوں جاندا تے آیا ساں، آئیڈیل سن میرے، ساڈی پہچان نیں پورے علاقے دی اے۔ تے ایہہ مینوں مل پئے رستے چ، ایہناں کہیا کی کردے او ریٹائرمنٹ توں بعد؟ میں کہیا جی میں فارغ ای ہاں۔ ایہہ میرے چینل تے آیا کرو ذرا، تھوڑا بہت نا گپ شپ ہو جایا کرے گی، دل لگا رہیا کرے گا۔ میں ایہناں دے نال چینل تے آیا، دیکھیا نا، میں کہیا میرے کول وی کم لوو۔ فلم انڈسٹری بارے میرے کول کافی نالج اے، میں چھ ست کتاباں لکھیاں نیں انڈسٹری تے۔ تے ایہناں کہیا جی آؤ کیمرے اگے بیٹھو، ایہناں نوں کیمرے اگے بٹھایا۔ میں کوئی ادھا گھنٹہ اوہ محمد علی تے بولیا۔ ایہناں کہیا تسی مطلب ساڈے شوبز دے انچارج او۔ ایہناں اس دن مینوں شوبز دا انچارج کیتا۔ 2 سال توں میں ایہناں نال منسلک ہاں تے میڈم میں نواں نہیں آیا۔ میں اج تہانوں پہلی دفعہ دیکھیا نا، تے میں خود نویں آں نا، تے مینوں لگدا ہر بندہ ای ایتھے نواں آیا۔ تے میں تہاڈے کول پچھنا چاہواں گی کہ تہانوں اینا کچھ کیویں یاد رہ جاندا؟ تسی کتاباں وی لکھیاں، تسی فلم انڈسٹری نال وی تعلق رکھدے او، اینا کچھ کیویں یاد رکھ لیندے او تسی؟ میڈم، ایہہ خون وچ اے چیزاں بچپن دیاں، جدوں ایہہ سپیکراں تے گانے سندے ساں بچپن وچ، ایہہ 68-69 دی بات اے۔ پہلی دوجی عقیقیاں تے، ویاہواں تے، منگنیاں تے، پنڈاں دے وچ سپیکر آندے سن، اوہ تے گانے پورے یاد کرا دیندے ہن۔ جیہڑے اس دور دے گانے نیں، پٹھے سدھے بودے وا کے، شہری بابو لنگھدا، سدھی سادی پنڈ دی کڑی دا دل منگدا، یا میری چیچی دا چھلا ماہی لاہ لیا، گھر جا کے شکایت لاواں گی۔ یا فیر اوہ مکھڑا چن دا ست بسم اللہ آیاں نوں، یا اوہ نہ جھمکے نہ جھانجھر اڑیا، نہ جھومر نہ ونگاں، مینوں تیری لوڑ ہانیاں، ہور میں کجھ نہ منگاں۔ جھلیا ماہیا اس کملی دا توں ای ہار سنگار وے۔ ایہو جیہے گانے سن کے، یا فیر اوہ میں الڑ پنجاب دی ماہیا، گبھرو دیس پاکستان دا۔ ایہہ گانے سن سن کے تاں سپیکراں دی زبانی یاد ہو گیا۔ جدوں مطلب فیر اوہ آئے بینک چ چلا گیا میں، بینک چ مینوں کافی شوق سی انڈسٹری دا، فلماں دیکھن دا۔ ساڈے گھر چینجر سی، ریڈیو سی، اس دور وچ ریڈیو ہوندے سن۔ تے اوہ ساریاں فرمائش ہوندیاں۔ میرے گھر میرے چاچا جی محمد بشیر کھوکھر، محمد شفقت کھوکھر میرے بھائی سن، اوہ اکثر آپس وچ بحث بوحث کردے رہندے سن، ایہہ مختلف دلیپ کمار دیاں گلاں تے محمد علی دے بارے، اوہ میں سندا رہندا ساں۔ مینوں فیر شوق بہت پیدا ہو گیا فلماں دیکھن دا۔ فیر میں سن 70 وچ پہلی فلم دیکھی ٹیکسی ڈرائیور، جیہدا گانا سی توں میرا بیلی میں تیری سجنا، رج رج نچاں گی میں نہیں تھکنا۔ اوہ فلم دیکھ کے اینا کو مطلب جوش ہویا۔ تے دلیپ کمار دا میں شروع توں بڑا فین ہاں، کیونکہ میں جدوں ساڈی کلاس which master صاحب نے بچیاں نوں پچھیا، او توں بڑا ای دلیپ کمار، نہا دھو کے آیا سی، توں بڑا دلیپ کمار بن کے آیا ایں۔ تے میں کہیا دلیپ کمار کیہڑی چیز اے جیہڑی ماسٹر صاحب نے دلیپ کمار دا ناں لیا؟ گھر ای میں سندا، مطلب اپنے بھائی دیاں، اپنے چاچا جی دیاں گلاں۔ تے میرے ڈیرے بڑا دلیپ کمار دا ناں ہویا۔ فیر میں اک دن اپنی والدہ نال گوجرانوالے بھوانپور جانا سی، شیوپورے موڑ تے بیٹھے ہاں۔ تے میں تے میری والدہ اگے بیٹھ گئے ٹانگے تے، پچھے دو بیبیاں آ کے بیٹھ گئیاں نیں تے دو سواریاں دا انتظار سی۔ اوہ ٹانگے نال سواریاں لبھدا سی، اوہ بیبیاں آ کے گلاں کرن لگ پئیاں، میری توجہ اوہناں نال ہو گئی۔ تے اوہ کہندے، نی تیرا تے شوہر ایویں ای اے، تے دوجی آہندی، تیرا کدوں دلیپ کمار اے؟ میں اوہ دلیپ کمار، اوہ میرے دل بنی ہوئی کہ اوہ دلیپ کمار مطلب دیکھنی اے فلم۔ فیر امرتسر ٹی وی اودوں چلدا سی، اودوں فلماں لگدیاں ہن۔ جلندھر ٹی وی۔ نہیں، امرتسر سی۔ جلندھر سٹیشن سی ڈی ڈی پنجابی، جیہڑا جلندھر، اج وی اوہ چلدا ڈی ڈی پنجابی۔ اوہنوں آہندے نیں امرتسر دا نہیں سی، اوہ جلندھر دا سی، اوہنوں پنجاب دا یعنی ٹی وی۔ ہاں جی، ہاں جی۔ اوتھوں میں فلم دیکھی اوہ دلیپ کمار دی، بڑا شوق سی۔ کیہڑی فلم ویکھی؟ دیدار۔ اچھا، واہ، واہ، واہ۔ ایہہ کیہڑے سن چ ویکھی تسی؟ سن 71 دی بات اے۔ اودوں جدوں ایریل پھیر کے ویکھدے سی۔ ہاں جی، بالکل ایہی سی۔ نہیں، ایریل پھیرن والا تاں دور میری زندگی چوں وی گزریا اے۔ اینٹینا لاہور ول کرو تے اینٹینا انڈیا ول کرو۔ اچھا، واقعی میڈم تہاڈی اینی کو عمر اے صرف؟ ہاں جی۔ میں تھوڑی عمر سمجھدا، تہاڈی عمر زیادہ ہے نا۔ نہیں، میری عمر 30 سال ہے۔ لیکن 30 سالاں والیاں نوں پتہ بھاجی ایہہ اینٹی ہاں، بھیا، ٹینے دا دور ویکھیا ہویا ہے۔ آ لو۔ اچھا۔ اچھا جی، ارشد صاحب، مینوں ایہہ گل دسو کہ پاکستان فلم انڈسٹری دی تہاڈی نظر دے وچ اج تک دی سب توں نمبر 1 فلم کیہڑی ہے، جیہنوں سب توں زیادہ بزنس ملیا، نویں مولا جٹ توں علاوہ؟ بزنس they لحاظ نال تے فیر ایہی فلماں نیں، لیکن جیہڑی نا بہترین فلماں چ کرتار سنگھ، ہیر رانجھا، ملنگی، ضدی، بشیرا، ظلم دا بدلہ، شیر خان، نوکر ووہٹی دا۔ وریام، نوکر ووہٹی دا، ایہہ بہترین فلماں نیں جی۔ اچھا، مینوں ایہہ دسو کہ تساں زندگی دے وچ جیہڑی تہانوں اداکار سب توں جیہڑا، جیہنوں تسی پسند کردے ہو، پاکستان دے وچ سب توں چنگا اداکار؟ دیکھو جی، محمد علی دے نال دا کوئی اداکار پاکستان وچ نہیں ہویا۔ ایہہ ساڈے سارے جیہڑے اینکر رہے نیں، نعیم بخاری صاحب، معین اختر صاحب، اوہ اس گل تے متفق نیں، بلکہ ساڈے سارے ہی اداکار، اوہ کہ محمد علی جیہا سارے اداکار اک پاسے ہوئیے تے اوہ اسیں رل کے وی محمد علی دا مقابلہ نہیں کر سکدے۔ ناظرین، لاسٹ جدوں عید دا دن سی، اسیں شو کر کے میں تے کھوکھر صاحب اور منور گیا صاحب اور چند دوست بیٹھ گئے تے ایہناں نوں اک سانوں فلم دسیا کہ فلم دا ناں ہے شمع۔ شمع سانوں فلم ایہناں نے وکھائی بہت دیر بعد۔ میں پہلے فلم ویکھی سی، لیکن جدوں ایہناں نے وکھائی نا کہ گانا اگے نہیں کڈھنا، کوئی کجھ نہیں کرنا، بس صرف فلم ول دھیان کرنا۔ جدوں ویکھی، خدا قسم، میں جھوٹ نہیں بولدا، ارشد کھوکھر صاحب، منور گرایا صاحب اور میں، اسیں ٹاہیں مار کے تے اچی اچی رون ڈے پئے آں۔ میں آخر بریک لاتی، میں کہیا، "یار، تسیں کیہڑے پاسے لاتا؟ عید والے دن ایہناں روا دتا۔" شمع فلم سی نا اوہ؟ اصغر صاحب، پھول میرے گلشن کا، شمع۔ نہیں، اوہ کیہڑی فلم سی جدوں اسیں روئے ساں گرایا صاحب، تہانوں یاد ہو جائے؟ پھول میرے گلشن کا۔ پھول میرے گلشن کا، اوہ پھول میرے گلشن کا، شمع، انسان اور آدمی، انصاف اور قانون، ایہہ ایسیاں فلماں نیں، میں سمجھنا اگر فرشتے وی آسمان توں آ کے زمین تے دیکھن تے اوہناں دی اکھاں چ وی آنسو آ جاوے۔ نویں جنریشن جیہڑی اے، خیال کرو کہ شمع، انصاف اور قانون اور پھول میرے گلشن کا، ایہہ چند فلماں نیں جیہڑیاں ضرور تسیں ویکھنیاں اور بالکل فری اپنے دماغ نوں کر کے، موبائلاں توں پچھے ہٹ کے، ٹک ٹاک نوں اک سائیڈ تے کر کے تے ویکھنا اے۔ مینوں یقین ہے کہ اگر تہاڈے وچ تھوڑا بہتا دماغ ہے نا ویکھن والے دے وچ، تے ضرور تسیں اوہ محسوس کرو گے کہ اس طرح دی فلماں نہیں ملدیاں۔ جی، بابا جی، بابائے ثقافت، ساڈے ملک پاکستان دا super star, legend of Pakistan, Punjabi culture دا گائک۔ اگر میں آکھاں وڈے جیہڑے گائک نیں، جیویں عالم لوہار، جیویں بابا عنایت کٹیا گھمیار، شوکت علی، عنایت حسین بھٹی یا تسیں کہہ لو کہ مسعود رانا، اس اگر صف دے وچ تسیں ویکھو گے نا، اک اس شخصیت دا وی شمار ہوئے گا، بابا جی رشید انجم دا۔ ایہہ گل ساری دنیا مندی ہے کہ بابے ہوراں دی اس کیسٹ نے پوری دنیا دے گائکاں نوں چپ کرا دتا کہ کتھوں کلام آ گیا، کتھوں گائیکی آ گئی۔ اور عورتاں روندیاں سن کہ جدوں دھیاں دی گل ہوندی اے، "بابل میریاں گڈیاں تیرے گھر رہ گئیاں"، ہر گلوکار نے گایا۔ بابا جی، اج کی سناؤ گے؟ پیش کراں گا پیسے دی۔ اچھا۔ پیسے دی قدر و قیمت کی ہوگی؟ یعنی کہ پیسہ پیسہ کرتی ہے، تو پیسے پہ کیوں مرتی ہے۔ ایتھوں گل نکلے کہ ہن پیسے دی گل کرنی ہے کہ پیسہ دولت جنہاں تے مہربان ہوندی، اوہناں کملیاں نوں وی عقل آ جاندی۔ بڑے بڑے میں دانشمند ویکھے، غربت جنہاں دی عقل گوا جاندی۔ دولت ہووے تے بنن غیر اپنے، غربت اپنے وی غیر بنا جاندی۔ غربت کولوں اصغر اک عیب نہیں چھپیا، دولت لکھاں ہی عیب چھپا جاندی۔ دولت دی گل ہون لگی اے، پیسے دی گل ہون لگی اے تے بابا جی، گستاخی ہو گئی اے۔ شعر، جدوں تسیں گل کیتی تے فیر میرے دماغ چ شعر آ گیا کہ میرا اک لکھیا ہویا، دولت جنہاں تے مہربان ہوندی، اوہناں کملیاں نوں وی عقل آ جاندی۔ جی۔ پیسہ بہت چنگا، پیسہ بہت بھیڑا، برے بھلے ویلے کم آئے پیسہ۔ پیسہ نیکاں دی نیکی نوں کرے روشن، بدکاراں دے عیب چھپائے پیسہ۔ تے کتے دھیاں دے سراں نوں کجدا اے، کتے عزتاں نال کھڈائے پیسہ۔ ایسے واسطے انجم اس جگ اندر اندر، او سارے لوک کردے ہائے ہائے۔ رشتے دار گوانڈھی وی، یارانہ پیسے دا، رشتے دار گوانڈھی وی، یارانہ پیسے دا، ہر کوئی جگ تے ہو گیا دیوانہ پیسے دا، ہر کوئی جگ تے ہو گیا دیوانہ پیسے دا، ہر کوئی جگ تے ہو گیا دیوانہ پیسے دا۔ اینی حرص ودھاوے پیسہ، سچ دا جھوٹھ بناوے پیسہ۔ اینی حرص ودھاوے پیسہ، جھوٹھ دا سچ بناوے پیسہ۔ سکے ویر چھڈاوے پیسہ، سکے ویر چھڈاوے پیسہ، یاراں نوں مرواوے پیسہ۔ سکے ویر چھڈاوے پیسہ، یاراں نوں مرواوے پیسہ۔ عزتاں ویچ کے حاصل کردے، عزتاں ویچ کے حاصل کرن خزانہ پیسے دا۔ ہر کوئی جگ تے ہو گیا دیوانہ پیسے دا، ہر کوئی جگ تے ہو گیا دیوانہ پیسے دا۔ بال وی ماپیاں کول جا آؤندے، بال وی ماپیاں کول جا آؤندے، کر کر نخرے ناز وکھاؤندے۔ بال وی ماپیاں کول جا آؤندے، کر کر نخرے ناز وکھاؤندے۔ سارے گھر دا دل پرچاؤندے، سینے لگ لگ ٹھنڈاں پاؤندے۔ سارے گھر دا دل پرچاؤندے، سینے لگ لگ ٹھنڈاں پاؤندے۔ سب اداواں ہوندیاں نیں، سب اداواں ہوندیاں اک بہانہ پیسے دا۔ ہر کوئی جگ تے ہو گیا دیوانہ پیسے دا، ہر کوئی جگ تے ہو گیا دیوانہ پیسے دا۔ نہ سنگی نہ سنگتاں رہیاں، نہ اوہ پیار تے رنگتاں رہیاں۔ نہ سنگی نہ سنگتاں رہیاں، نہ اوہ پیار تے رنگتاں رہیاں۔ آپس وچ نہ ربطاں رہیاں، آپس وچ نہ ربطاں رہیاں، نہ اوہ عشق محبتاں رہیاں۔ آپس وچ نہ ربطاں رہیاں، نہ اوہ عشق محبتاں رہیاں۔ شمع وی ہن پیسے دی، شمع وی ہن پیسے دی، پروانہ پیسے دا۔ ہر کوئی جگ تے ہو گیا دیوانہ پیسے دا، ہر کوئی جگ تے ہو گیا دیوانہ پیسے دا۔ او نہ کملا بن سیانا، چھڈ پیسے دا ورد پکانا۔ او نہ کملا بن سیانا، چھڈ پیسے دا ورد کمانا۔ جتھے آخر کار توں جانا، پیسہ اوتھے کم نہیں آنا۔ جتھے آخر کار توں جانا، پیسہ اوتھے کم نہیں آنا۔ توں وی چھڈ دے انجم یارا، توں وی چھڈ دے انجم یار، ترانہ پیسے دا۔ ہر کوئی جگ تے ہو گیا دیوانہ پیسے دا، ہر کوئی جگ تے ہو گیا دیوانہ پیسے دا۔ رشتے دار گوانڈھی یارانہ پیسے دا، رشتے دار گوانڈھی یارانہ پیسے دا۔ ہر کوئی جگ تے ہو گیا دیوانہ پیسے دا، ہر کوئی جگ تے ہو گیا دیوانہ پیسے دا۔ میڈم، میں تہانوں آکھیا سی نا کہ ایہہ نچوڑ اے، چونویاں گلاں ایہنوں آہندے نیں کہ ایہہ زندگی دا اصل ایہہ ہی اے کہ جے تہاڈے کول پیسہ اے تے تہاڈے سارے دور دے وی رشتے دار تہانوں آکھن گے ساڈا ساک اے۔ یقین کرو بابا جی، روح راضی ہو گئی۔ کیا بات ہے، کیا بات۔ جیوندے رہو۔ ناظرین، سب توں وڈی گل خصوصی بابا جی واسطے دعا کرو کہ بابا جی دی طبیعت ٹھیک نہیں، اللہ تعالیٰ ایہناں نوں صحت و تندرستی والی لمبی میڈم، 5 مہینے توں بیمار نیں، فیر وی اینا اچھا گاندے نیں۔ اچھا گایا ہے تے ایہناں دا سایہ سدا ساڈے سر تے سلامت رہنا چاہیدا ہے۔ اثاثہ ہے ساڈے پاکستان۔ ساڈے ملک پاکستان دا بہت بڑا اثاثہ نیں۔ گورنمنٹ آف پاکستان نوں کاش اس گل دا پتہ ہووے کہ اوہ لیجنڈ، اوہ سٹار جیہدا کوئی جوڑ نہیں، جیہنے 86 توں لے کے اج تک لوکاں دے کروڑاں دلاں دے اتے راج کیتا۔ اج وی دنیا اس انسان نوں ویکھنا چاہندی ہے، سننا چاہندی ہے۔ پچھلے 5 مہینے توں بہت زیادہ طبیعت ناساز، میں خود ایہناں دا پتہ لیا اور مینوں بہت زیادہ میں خود ویکھ کے حیران رہ گئی ہاں کہ 5 مہینیاں بعد بیماری دے باوجود وی اینا اچھا گایا کہ واقعی دل خوش ہو۔ ایہناں دے لوں لوں دے وچ جیہڑی شاعری، لوں لوں دے وچ گائیکی ہے، ویکھو تے بیمار ہون دے باوجود چاہواں پیندے پھردے نیں، صبح دے دوائیاں کھاندے نیں تے ایڈا اچھا فیر وی گا گئے۔ بابا جی، اللہ تبارک و تعالیٰ دا کرم ہے کہ اللہ نے تہانوں صحت دتی اور تسی آئے ساڈے سٹوڈیو۔ اللہ تعالیٰ تہاڈا سایہ ساڈے سر دے اتے تا دیر قائم رکھے۔ اور پاکستان دے بہت زیادہ فوک سنگر جیہڑے نیں، ایہناں دے اج وی گوڈیاں نوں ہتھ لا کے ایہناں دے شاگرد جیہڑے نیں، اوہناں نے بڑے نام کمائے۔ ہمیشہ ایہناں نے شفقت دا ہتھ اتے رکھیا۔ تے ساڈے نال اگلے شخصیت نیں جناب منور گورایا صاحب۔ ہاں، منور گورایا۔ ہاں جی، اسی ایہناں نوں جی آیاں نوں کہندے آں۔ منور صاحب، سب توں پہلاں دسو کہ تہاڈی عید کیسی گزری ہے؟ السلام علیکم جی، بسم اللہ الرحمن الرحیم۔ بہت پیاری گزری ہے عید، ماشاءاللہ۔ اللہ تعالیٰ ہر اک نوں انج نصیب کرے۔ آمین۔ جیویں دی ایہہ ساڈی گزری ہے، تے اللہ تعالیٰ ہر اک دے دل ٹھنڈ پاوے کہ بھین بھراواں دے چ، تے اللہ تعالیٰ ہر اک دے بھین بھرا جیہڑے نیں اوہ آباد رہن تے شاد رہن، تے انج دیاں عیداں آؤندیاں رہن۔ تے ماشاءاللہ اسی ویہندے رہیے زندگی دے وچ، تے بہت مزہ آیا عید ویکھن دا، بھیناں بھراواں نال مل کے۔ نہیں، عید دا مزہ پنڈ وی آیا، لوکاں نوں، سارے رشتے دار، عزیز و اقارب نوں ملے ہو۔ ملے آں۔ تے جدوں ایتھے آئے ہو اج، ایتھے اج دا عید دا شو وی یادگار لگیا کہ نہیں؟ اج دا جیہڑا جی بہت ماشاءاللہ بڑا ہی پیارا لگا، پر چھیکڑے آن کے ساڈے بابا جی ہوراں پھڑ کے تے سانوں ٹھنڈ پا دتی ہے۔ ایہدوں اگے حد ہی کوئی نہیں۔ تے بہت بس ایہہ تے میں ناظرین تہاڈے واسطے اینڈ تے رکھیا سی ایہہ ایڈا وڈا ایٹم بمب کہ تہانوں ایہہ وکھانا ہے۔ تے مینوں امید ہے کہ اسی ہور وی گل بات سناں گے، لیکن اس توں پہلوں گورایا صاحب، مینوں ایہہ دسو کہ بچپن دی عید تے اج دی عید دے وچ کی فرق ہے؟ بچپن دی عید دا تے اج دا عید دا دن رات دا فرق ہے جی۔ بچپن دی عیداں ہوندیاں سن، بڑے چاء چڑھنے تے بھج نس کے بابیاں نوں، وڈیریاں نوں، چاچیاں بابیاں نوں آکھنا، "دیو دو پیسے، ترے پیسے۔" اودوں دھیانیاں ٹھیانیاں چوانیاں ہوندیاں سن، دھیانی ٹھیانی چوانی لینی تے اوہ اینے چاء چڑھ جانا تے جا کے شے لینی تے کھانی تے آکھنا، "بلے بلے۔" تے اج دا دور جیہڑا ہے، اج دا سوواں نال وی لوکی نہیں بھرا۔ 500 روپیہ دے دئیے کہ بچے نوں تے اوہ دل کرے 5 منٹاں بعد آ کے، "جی میرے کول مک گیا۔" ماشاءاللہ، جیوندے رہن، اللہ تندرستی دے۔ میرے چار پوتے نیں، اک پوتی ہے، اوہناں نوں 200-200 روپیہ دیا، اوہنے نہیں، 500-500 لینا ہے، 500-500 دئیے تے اوہنے نہیں، 1000 لینا ہے۔ اوہ 500-500 جیہڑے نیں پیو کول مٹ لیندے نیں، 500-500 میرے کول مٹ لیندے نیں۔ تے گورایا صاحب، عیدی لین دا زیادہ مزہ آؤندا ہے کہ عیدی دین دا زیادہ مزہ آؤندا ہے؟ عیدی دین دا بڑا مزہ۔ جدوں چھوٹے ہاں، اودوں تے لین دا زیادہ مزہ سی نا، تے ہن دین دا زیادہ مزہ آؤندا ہے۔ اک گل دسو، اودوں مزہ صحیح سی کہ اج مزہ؟ اج والا مزہ صحیح ہے۔ اودوں مزہ سی۔ اودوں امی ابو کول لینے نا پیسے۔ کوئی اپنی زندگی دے وچ جیہڑی گل دل دے اتے اثر کیتا ہووے، کوئی ایسی داستان، کوئی ایسی گل بات، سبق آموز گل بات سناؤ۔ کہ زندگی دا کوئی ایسا واقعہ، چاہے چھوٹے ہوندا، چاہے وڈے ہوندا، کہ میں اج تک بھل نہیں سکیا تے میں اگوں اپنی اولاد نوں وی ایہدا سبق دینا چاہ رہیا واں۔ کہ میری اولاد وی زندگی دا واقعہ ایہہ وے کہ میں چھوٹا جیہا ساں تے میرا اک ماما جی سن، اللہ اوہناں نوں جنت نصیب کرے، نواب دین لمبڑدار صاحب۔ آہندے نیں میلہ وساکھی لگ گیا تے آہندے نیں چلو وی، بڑا چاء ہوندا سی وساکھی میلہ ویکھن دا۔ تے آہاں آکھیا جی میلہ ویکھنا، اوہناں آکھیا جی چلو تہانوں نال میں لے چلاں۔ میں ساں، ہور نال بھائی سن، لگدے لینے سارے سن۔ ماشاءاللہ نکے نکے چار پنج بچے ساں۔ اسی اوہناں دے نال ٹرے۔ ساڈے توں کوئی تقریباً 5-6 کلومیٹر اودوں، اوہ 5-6 کوہ آکھی دا جی، ہن 5-6 کلومیٹر نیں۔ ہن 10 کلومیٹر کر لو۔ ہن 10 کلومیٹر کر لو۔ ایمن آباد وساکھی جے ساڈے کول لگدے تے سانوں اوہناں پیلیاں دے وچوں ٹور لیا تے بھجدے گئے تے چاواں نال گئے تے جا کے میلہ ویکھیا، ساری دیہاڑی پھرا پھرا کے تے چھیکڑ تے جس ویلے واپس پنڈ آؤن لگے تاں آکھن لگے، کجھ کھانا جے؟ اساں آکھیا جی کھانا اے۔ سارا دن بھکھے ای رہے۔ سارا دن بھجا بھجا کے، اوہ ویکھو، اوہ ویکھو، ویہندے رہے اسی۔ تے جیہڑے چھیکڑے والا کجھ کھانا جے؟ آہاں کہ کھانا تے ہن بھکھ لگی اے۔ اوہناں سانوں اوتھوں 4 آنیاں دیاں، 5 آنیاں دیاں جلیباں لے دتیاں۔ اوہناں ساریاں دے اگے رکھیاں۔ اوہ اساں کجھ کھادیاں، کجھ رہ گئیاں۔ تے تھک پئے ساں تے آکھن لگے، چلو وی پتر چلیے۔ اساں نوں اوہناں فیر اوسے دے پیاں ٹوریا، جاندیاں ای چھالاں ماردے گئے، آؤندیاں اسی لتاں تروندے آئے۔ اوہ یادداشت جیہڑی اے نا، اج تیکر مینوں نئیں بھلی۔ اوہ تقریباً اس 50-60 سال ہو گئے نیں۔ چلو، 70 کو سال تے عمر وی ماشاءاللہ ہو گئی اے۔ تے ایہدے اینے کو چر دا ہاں کہ میں 10-12 سالاں دا جدوں دا لا کے آیا واقعہ، تے مینوں اج تیکر نئیں بھلیا۔ واہ جی واہ، گورایا صاحب نے اپنے بچپن دی گل سنائی۔ تے ایہہ حافظ صاحب نال اسی گل بات کراں گے۔ میڈم، حافظ صاحب دے بارے تسی گل بات سناؤ گے؟ حافظ صاحب دے بارے میں دسنا چاہواں گی کہ میرا چھوٹا بھائی اے تے سب توں وڈی گل اللہ تعالیٰ نے ایہنوں حافظ قرآن بنایا اے، ایہدے دل وچ قرآن پاک دا نور عطا کیتا اے تے اللہ تعالیٰ ایہنوں اگے تک لے کے جان دی توفیق عطا فرمائے۔ ہور بہت سارے ایتھے ٹیلنٹ نیں تے ناظرین، تہاڈے سب دیاں دعاواں چاہیدیاں نیں کہ تسی دعا کرو، اللہ تعالیٰ ایہنوں کامیابی تے کامرانی عطا فرمائے۔ تے حافظ صاحب بہت چنگے انسان نیں، بہت اچھا بولدے نیں تے نعت خواں وی بہت وڈے نیں، ہر فن مولا نیں۔ تے آؤ اسی حافظ صاحب کول کجھ سننے آں۔ ناظرین، میں اونی دیر تک میں تہانوں دس دیاں کہ اپنے حافظ صاحب جیہڑے نیں، کجھ دن پہلے میرے کول آئے، میری شاپ تے آئے تے مینوں آکھن لگے کہ مینوں نا انکل، مینوں بڑا شوق اے کہ میں کسے تہاڈے پروگرام دے وچ نا شرکت کراں۔ میں ٹی وی تے ویکھدا رہنا، سوشل میڈیا تے رحمانی نیوز نوں دیکھدا رہنا تے میں چاہنا واں کہ میرے اندر ٹیلنٹ تے مینوں موقع دتا جائے۔ اسی ایہناں نوں اپنے پروگرام دے وچ بلایا اور یقین کرو کہ ایہناں نے اک دو پروگرام جدوں اسی ویکھے تے اسی حیران ہو گئے۔ ہن میں، حافظ صاحب، اللہ تعالیٰ دی ذات تہانوں، تہاڈے اندر ویکھو اک بہت بڑا اللہ دے طور تے کرم کیتا کہ تسی قرآن نوں حفظ کیتا، اک بہت وڈی گل اے۔ جی حافظ صاحب، کی سناؤ گے سانوں؟ السلام علیکم۔ سب توں پہلے تے ساریاں نوں عید مبارک میری طرفوں۔ خیر مبارک۔ تے ایہہ نمکینی عید اے تے میں اپنے یاراں دوستاں نوں گھمن پھرن جانا سی اوہناں دے نال، تے اوہناں نوں دسن پچھن توں بغیر جیہڑا کہ میں دسیا وی نئیں تے میں ایتھے آ گیا شو دے وچ۔ تے میں رحمانی نیوز چینل دا شکر ادا کرنا کہ جیہنے مینوں اس جگہ تے آن دا موقع دتا تے کجھ سنان دا موقع دتا۔ تے میں زیادہ نئیں تے کجھ تھوڑا جیہا ای میں کوئی گانا وغیرہ سنا دینا۔ حافظ جی، تہانوں گان دا شوق کس طرح آ گیا؟ بس چھوٹا جیہا ساں تے میں نعتاں وغیرہ، محفلاں تے جاندا ہاں، نعتاں وغیرہ پڑھنا ہوندا ہاں۔ اچھا۔ تے مینوں شوق تے پہلاں ایہہ سی کہ میں عالم دین بناں، پر جدوں آہندے نیں راہ پیا جانے تے واہ پیا جانے۔ اچھا، اچھا۔ پر جدوں میں مدرسے گیا، فیر جدوں میرے تھوڑے جیہے سپارے حفظ رہ گئے ہن، تے اس توں بعد جیہڑا نا میرا دل جیہڑا نا اس توں جیہڑا اٹھ گیا سی۔ حفظ تے کمپلیٹ کر لیا سی، لیکن اس توں بعد جیہڑا نا 2017 وچ حفظ کیتا سی، اس توں بعد میں اک فلم ویکھ بیٹھا۔ کیہڑی؟ کچھ کچھ ہوتا ہے، شاہ رخ خان دی فلم ویکھ بیٹھا میں۔ تے پہلوان صاحب، سب توں وڈی گل اے، جدوں ایہنے 15 سپارے حفظ کیتے نیں تے ایہنے چھڈ دتا سا تے ایہنوں فیر بڑی میرے کول کٹ پئی جی اس گل توں۔ ماشاءاللہ۔ ہاں جی، میں شاید اس کٹ دی وجہ توں ای اج کامیاب ہاں۔ مینوں ابو جی ہوراں نے بڑا کٹیا، لیکن مینوں اس کٹ دا وی اثر نئیں سی ہویا۔ اچھا، چلو جی، تسی سناؤ، ایہہ ہن گلاں لمیاں کچھ کچھ والیاں نہ کریے اسی۔ رفتہ رفتہ وہ میرے ہستی کا ساماں ہو گئے، رفتہ رفتہ وہ میرے ہستی کا ساماں ہو گئے۔ پہلے جاں، پھر جان جاں، پھر جان جاناں ہو گئے۔ رفتہ رفتہ وہ میرے ہستی کا ساماں ہو گئے۔ رواں ہو گئے، رفتہ رفتہ وہ میرے ہستی کا ساماں ہو گئے، رفتہ رفتہ وہ میرے ہستی کا ساماں ہو گئے۔ ناظرین، فیر وی تاڑیاں بندیاں نیں۔ حافظ صاحب نے پہلی دفعہ گا رہے، اینا اچھا گا گیا، مینوں تے لگدا جیویں مہدی حسن دی روح چ آ گئی اے تے ساڈے وچ لگی پھردی اے۔ کیا بات اے! ایہہ ویکھو نا، ایہہ ٹیلنٹ اے۔ ناظرین، مکھ یار دا روشن وانگ شمع، جیہنوں ویکھ کے سینہ ٹھار ہویا، ودھیا چانن اکھاں دیاں پتلیاں دا، لوں لوں دے وچ خمار ہویا۔ روح نچ پئی جسے وچ نال خوشیاں، رت رنگلی سماں رنگدار ہویا۔ اصغر پہلوانا، واہ نصیب تیرے، جیہنوں حشر توں پہلوں دیدار ہویا۔ تے ناظرین، میڈم فوزیہ ہوری آ گئے نیں۔ میں میڈم فوزیہ اور تہاڈے درمیان حائل نہیں رہنا چاہندا۔ میں چاہنا واں کہ میری حاضری ہو گئی، اج پہلا روز اے، میں اج سارا پروگرام دیکھیا، مینوں بہت مزہ آیا۔ تے میرے کولوں اگر کوئی غلطی کوتاہی ہووے تے میں معذرت چاہنا واں۔ تے اسی کجھ نویں مہمان لے کے آؤنے آں، تہانوں ہور کجھ کلام سناواں گے تے فیر یار زندہ صحبت باقی۔ تے ملنے آں اک بریک توں بعد۔ ناظرین، welcome back. میں کھا پی کے آ گئی ہاں تے آواز نکلدی نہیں پئی۔ نہیں نکلدی، ہنے نکلدی اے۔ مینوں سی او صاحب دیاں ساریاں شکایتاں وقفے چ ملیاں نیں، جیہڑیاں ناظرین تہانوں دس رہے سن۔ ایہناں نے مینوں کلیجی تے پھپھڑا کھوا رہے سن تے میرے رشتے دار نزدیک ہی رہندے، اوہناں کہیا، "فوزیہ نس کے آ، نلیاں پکائیاں نیں، ایہناں دا پھپھڑا کیہڑا کھاندا؟" اوٹ دا سی، ایہناں دا کتھوں سی، اوٹ دا۔ نہیں، اوہ اوٹ دا پھپھڑا سی۔ ہاں، ایہناں دا پھپھڑا۔ پہلوں جیہڑے کلیجیاں کلوجیاں لوکی پہلوں کھاندے نیں، بعد وچ تسی ہن بٹ او، تسی نہیں معافی دیندے کھان۔ ویکھ لو نا، نلیاں کھا آ نا۔ چلو ٹھیک اے، مبارک ہووے جی۔ جناب، وقفے توں بعد میں اپنی فیملی دے نال تہاڈے کول حاضر ہوئی ہاں۔ عید فیملی توں بغیر تے نہیں نا گزر سکدی۔ پہلے ساڈے چیچے پروہنے آندے رہے نیں تے ہن میں اپنی فیملی لے کے آئی ہاں تے ہن ساڈے نال ایہہ وی شامل ہو گئے نیں۔ ایہناں نوں وی تسی ساڈے رحمانی نیوز دے اتے ویکھدے رہوو گے۔ تے صبا نے بہت اچھے گیت وی سنائے نیں، بہت اچھی اینکری وی کیتی اے۔ تے صبا، پروگرام کیسا لگیا وے؟ مینوں بہت مزہ آیا جے، اینا عید دا گھر مزہ نہیں ساجے آیا جنا مینوں رحمانی چینل تے آیا۔ کچھ کھادا پیتا وی اے کہ نہیں؟ ہاں جی، رحمانی صاحب نے کھوایا کھانا ایتھے، کلیجیاں وغیرہ کھائیاں نیں ایتھے۔ بس، میں نلیاں کھا کے آئی جے، میرا تہاڈا جوڑ ہی نہیں ہویا۔ صبح دے غائب سن، شو چ ہے نہیں سن، ایہہ کتھے سن؟ ایہہ گوشت کھا رہے سن کہ ونڈ رہے سن؟ ایہناں دا دل ایہہ سی کہ میں کجھ پکا کے لے جاواں، تد ای تے مینوں غصہ چڑھیا سی، ساری دیہاڑی وی کڈھ آئے نیں تے آندیاں ساڈے جوگا پھپھڑا کلیجی چک لیائے نیں۔ بھئی ساڈے واسطے کجھ پکا پکو کے لیاؤ ساری دیہاڑی۔ پر اگر میں کھان دے، پکان دے چکر چ پے جاندا تے تہاڈے واسطے ایتھوں میں لیٹ ہو جانا سی۔ جنی اوہ پھپھڑے کلیجی ٹائم لایا سی۔ لوکی کھاندے نیں۔ اساں نہیں سی کھانی۔ اچھا، کل والے پروگرام دے وچ کوشش کراں گے تہانوں انشاءاللہ تعالیٰ اچھی چیز کوئی کھوا دئیے۔ چلو ٹھیک۔ اچھی چیز مثلاً؟ ہاں، نہیں، کھروڑے تسی رہن دیا جے۔ کدی پروگرام دے وچ کہہ رہے سو، اوجھڑی کھا رہے او، کوئی پاگل اے جیہڑا اج بہہ کے اوجھڑی میرے واسطے صاف کر رہیا سی؟ اگلیاں نلیاں کھوائیاں نیں۔ کھانا پینا جیہڑا نا بٹاں توں تھلے وے، ایہہ گل مننے آں میڈم، اسی مننے آں، تہاڈے توں نہیں رہیا گیا، تسی رشتے داراں کول جا کے کھا آئے او۔ ہاں۔ اسی کل تہاڈے واسطے بندوبست کر لاں گے۔ ٹھیک اے، چنگا بندوبست کریا جے فیر۔ جدوں اوہ آہندے نیں، جدوں نا اونٹاں نال یاری لائیے تے دروازے اچے کرنے پیندے نیں۔ تے بٹاں نال یاری لائیے تے دیچکے وڈے کرنے پیندے نیں۔ جی، انشاءاللہ تعالیٰ کل تہانوں اسی راضی کراں گے۔ چلو ٹھیک اے جی، اسی راضی راضی ہاں۔ میں پہلے ناظرین تہانوں آکھیا، ہن میں اپنی فیملی لے کے آئی ہاں۔ ارشد صاحب جیہڑے نیں، تسی ہمیشہ ویکھدے او ایہناں نوں رحمانی نیوز دے اتے، میرے بھائی، ایہہ وی میرے بھائی، اوہ بابا جی، اوہ انکل جی، تے میں اپنی پوری فیملی لے کے ایس وقفے توں بعد آئی ہاں۔ ہن تے فیملی والیاں گلاں ہون گیاں۔ کی کھا پی کے آئے او؟ ایتھے کھادا جو کھادا، جو۔ گھر کچھ نہیں کیتا؟ گھروں تے نکل آیا، صبح ہی نکل آیا۔ تے بیگم نے نہیں کوئی اعتراض کیتا اج؟ نہیں، ہمیشہ ہی بچپن توں ہی ایداں دے ایہی حال اے۔ صبح عید پڑھی تے سینما ٹر گیا، فلماں دیکھیاں، تن چار شو دیکھ کے گھر جاندے رہے آں۔ ایویں تے نا ایکسپرٹ ہو گئے۔ جیہڑا فلمی ستارے پروگرام نیں، کوئی بندہ ایہناں دے اگے غلطی نہیں کر سکدا۔ اینا سبق لیا فلماں ویکھ ویکھ کے۔ تے ہن تے صاحب، سارا کجھ کلے ای ویکھ آندے او کہ کدی بیگم نوں وی نال کھڑیا جے؟ نہیں، بیگم نے فیر اوہ دیکھیا، سٹیج شو وی دیکھے نیں، لیکن نہیں، نہیں، عید تے سپیشلی تسی یاراں دوستاں نال جاندے او کہ بیگم نوں نال لے کے جاندے او؟ دوستاں، عید والے دن نہیں بیگم جاندی۔ صبا، تسی ایہناں دا اوہ والا روپ نہیں ویکھیا، پہلے ایہناں دا روپ ہور سی۔ اللہ تعالیٰ نے ایہناں نوں پچھلے سال حج اکبر نصیب کیتا اور ایہناں نے ایہہ گیٹ اپ اختیار کر لتا اور اللہ تعالیٰ نے ایہناں دے چہرے اتے نور ای نور کر دتا۔ کالا رنگ، کالے داڑھی تے کالے وال سن تے ایہہ حج کر کے اوہ اگے دلیپ کمار دیاں گلاں سنا رہے سن تے مینوں لگدا اوہ بنے ہونے نیں پورا اوہ دلیپ کمار۔ میں نہیں ویکھ سکی، محروم رہ گئی آں اس گل توں۔ تسی ایہناں دے پروگرام پچھلے ویکھو تاں نظر آن گے پورا دلیپ کمار۔ تے اللہ تعالیٰ نے ایہناں نوں بڑے نور توں نوازیا۔ آئے سن تے اسی بالکل پچھانیا ای نہیں سی۔ اور میں ریکویسٹ کیتی ارشد بھائی نوں، میں کہیا، ارشد بھائی، اللہ تعالیٰ نے تہانوں اکبری حج نصیب کیتا اے، جیہڑا گیٹ اپ تسی اوتھوں لے کے آئے او نا، ہن تاحیات اوہی گیٹ اپ رکھیا جے۔ تے الحمدللہ اوہناں نے اوہ گیٹ اپ چینج نہیں کیتا۔ آمین جی، اللہ تعالیٰ ایہناں دے حج وغیرہ قبول فرمائے۔ تے ارشد بھائی، مینوں کوئی گل سناؤ اپنے بچپن دی، جدوں بچپن چ کنج عید گزاری جاندی سی۔ ہن تے عیداں دا اوہ مزہ ای نہیں رہے، کوئی گل بات ای نہیں رہی، چاہتاں محبتاں ای ختم ہو گئیاں نیں۔ میڈم، تہاڈے توں پہلے میں جواب دے دتا اے۔ عید پڑھ کے سینمے تے کیہڑی فلم لگی اے، ساریاں فلماں ویکھ کے، چارے شو، پنج شو ہوندے آ، عید کم ہو گئی، چار پنج شو دیکھ کے رات نوں 1، 1:30 وجے آنا۔ ساڈے نصیباں چ کدوں گوشت گھر دا ہوندا سی؟ سینمے دیاں ٹکیاں، بسیاں گوشت دیاں پتہ نہیں کدوں دیاں پئیاں، اوہ ای کھاندے ہوندے ساں عیداں ساریاں تے گھروں جھڑکاں ای کھائی دیاں جا کے۔ کوئی ایسی عید ہے جدوں تساں بغیر سینمے جان توں بغیر کڈھی؟ نہیں، میں مطلب نا تقریباً کوئی عید میری اوہ بچپن نہیں ہے جیہڑی میں نہیں، تے گھر آ کے سچ دسدے ہو کہ میں سینمے توں ای آیا یا آہندے سو کہ میں کدھرے ہور گیا ساں؟ نہیں، پتہ ہوندا سی اوہنوں کتھے گیا، سینمے گیا۔ تے آہ جیہڑے ساڈے بھائی جان نیں، جیہڑے بیٹھے ہوئے سن تے میریاں برائیاں کر سن، ایہہ ذرا مائیک ایہناں تے فڑایا جے۔ آہ کڈھائی کیہدے کول کروائی جے؟ ایہہ سچی دساں، مینوں کوئی نہیں پتہ کتھوں کڈھائی۔ ایہہ میری بیگم نے خصوصی طور تے تقریباً 15-20 سوٹ سال بعد نا اوہ، اصل رحمانی ویلفیئر ٹرسٹ دے ساڈے جیہڑے ووکیشنل سینٹر چلدے نیں، اوتھے بچیاں پڑھدیاں نیں نا، جیہڑیاں ساڈی سٹوڈنٹ، اوہ ساڈے علاقے دے وچ جیہڑی مختلف پنڈاں توں آندیاں نیں تے اوہ ایکسپرٹ نیں ایہناں چیزاں دے، میری بیگم نوں ساریاں دا پتہ اے۔ اوہ فیر مینوں ایہہ گل آہندی اے کہ میں تہاڈے تقریباً 12، 14، 15 سوٹ جیہڑے نیں ہر سال اوہناں نے بناؤنے ہوندے نیں۔ یعنی دو سوٹاں واسطے ہن بیگم نوں ملنا پینا۔ مل سکدے او تسی، میں سفارش کر دیاں گا۔ سفارش ضرور کریا جے، میں دو سوٹاں واسطے بیگم نوں ملنا، کہنا ڈیزائن وی آئی۔ اچھا، میں اپنی دکان تے بیٹھا ہوندا نا تے جدوں میں کوئی ایہہ تار کشی والا سوٹ پایا نا تے عورتاں لنگھ، بھا جی غصہ نہ کرے جے، اس تار کشی دی فوٹو کھچ لئیے۔ میں، بھین میری تے نہیں نا کھچنی؟ آہندے نہیں۔ فیر فوٹو کھچ کے بے شمار، جدوں وی میں تار کشی والا پاواں سوٹ، بازار بیٹھا تے لوک، بیبیاں بڑے غور نال، مینوں پتہ لگ جاندا کہ تار کشی نوں ویہندی اے تے مینوں نہیں پئی ویہندی۔ تے جے کدی فوٹو دے وچ تہاڈی فوٹو آ جائے تے تہاڈی بیگم تک پہنچ جائے تے فیر؟ صبا، تھوڑی دیر پہلے میں وی ایہہ کم کیتا سی، ایہہ بیٹھے سن، میں تار کشی دی ای تصویر کھچی سی۔ اچھا، تے ایہدا مطلب، اچھا، تاں میرے کول کیمرہ؟ ہاں جی، صرف تار کشی دی تصویر کھچی سی۔ تار کشی جیہڑی میری بیگم ہر سال اوہناں بچیاں دی مہربانی، لوکاں واسطے بھاویں زیادہ پیسے لیندی اے، پتہ نہیں بیگم نوں پتہ اے اوہ پیسے دیندی اے نہیں، اوہناں بچیاں دی مہربانی، جیہڑیاں ساڈیاں سٹوڈنٹ، ساڈیاں دھیاں نیں، اوہناں دی مہربانی۔ صحیح اے۔ جی۔ تے میری کی شکایتاں لا سچ، اوجھڑی کھان گئی ہووے گی۔ تہانوں پتہ اے بٹ اج دے دن اوجھڑی کھان گئے، پاگل نیں بٹ۔ بنے بنے مجھ جاندی، پھٹی ہوئی دنیا موڈھے مار کے لنگھ جاندی۔ گورایا صاحب، تہاڈا اجے تک ساگ ادھارا وے، تسی نہ گل کریا جے۔ تساں سردیاں، دو سردیاں لنگھ گئیاں، نہ ساگ، نہ مکئی دی روٹی، نہ مکھن۔ تہاڈے ساگ دا واقعی ادھار ہے وے، ویکھو زندگی رہی تے انشاءاللہ۔ نہیں، میں تہانوں مرن ای نہیں دینا۔ ناظرین، ساڈا مل کے دعا کرو بابا جی رشید انجم واسطے تے گورایا صاحب واسطے، اللہ تعالیٰ ایہناں نوں لمبی زندگی دے۔ جدوں تک گورایا صاحب مینوں ساگ نہ کھوان، میں ایہناں جان نہیں دینا۔ وڈی گل تندرستی۔ تندرستی۔ وڈی گل تندرستی۔ گورایا صاحب نے اکھاں بنائیاں تے ٹلی یار انج نظر آندا ایہناں نوں۔ میری سالی نوں نہ دسیا جے۔ ایہہ سالی نوں دسیا تے ساگ کھان آ جائے گی۔ گورایا صاحب، اپنی زندگی دا کوئی اچھا جیہا واقعہ سناؤ جیہدے وچ قربانی کیتی ہووے۔ کہاوت سنان ڈیا ہن اک ماں تے دھی دی، پتہ نہیں۔ میں اک کہاوت سنانا واں، اچھا واقعہ جیہڑا اگے میں اک سنا چکیا واں۔ تے میں اک کہاوت سنانا واں، مثال وی اے، کہاوت وی اے، کہانی وی اے، جے بچے آہندے نیں۔ تے اوہ میں سنانا واں، تے جے کسے نوں کوئی سمجھ لگے تے کوئی جواب دے چھڈے گا، نہ سمجھ لگی تے جواب بعد چ ہو جائے گا، یا مینوں آکھو کہ میں دے دیاں گا۔ نہیں تے فیر اسی تہانوں جواب دے دیاں گے۔ چلو، تسی دیو جواب، شاید تہانوں پتہ ہے۔ ٹھیک ہے، دسو۔ شاید تہانوں پتہ ہویا تے تساں کھلو کے جواب دینا ہے، فٹافٹ جواب دینا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، چلو۔ لو جی، دو، اک بی بی تے اک بندہ سفر تے جاندے سن تے جاندے جاندے دوپہر لگی سی، اوہ دن سن چیڑ ٹھاڑ دے۔ تے دوپہر لگی سی، اوہناں نوں دھپ لگ گئی تے راہ دے وچ رکھ آ گیا، اوہناں نے ٹاہلی دا رکھ آ گیا، اوہدے تھلے اوہ بہہ جاندے نیں دوویں دھراں ساہ لین واسطے۔ کہ جھٹ گزارنے 2 منٹ، گرمی لگدی پئی۔ اوہ دو تناں پیریاں تے اک ڈیرا سی۔ اوہ ڈیرے توں اک بندے نے آکھیا اک بندے نوں کہ جاؤ، جیہڑے دو جی بیٹھے نیں نا، اوہناں نوں جا کے پچھ کے آ کہ تہاڈا آپس وچ کی رشتہ ہے، تہاڈا آپس وچ کی رشتہ ہے؟ اوہ بندہ وچارا اٹھ گیا، اوہ گیا، جا کے تے اوہناں نوں سلام دعا لئی، بہہ کے سلام دعا آہندا ہے، بھئی بی بی بھیناں، تسی ایہہ گل دسو کہ تہاڈا آپس وچ کی رشتہ ہے؟ بندہ تے نہ کوئی وچارا ساڈے ورگا ماتڑ ہونا، نہیں گل ہوندی ہونی، تے بی بی خوبی اوہ تہاڈی ورگی ہوشیار سی۔ اوہ آہندی ہے، واہ وے بھراوا بے عقلا، مورکھا، بے عقلا، توں اپنی عقل کیوں گوائی؟ ایہدا پیو تے میرا پیو آپس چ سوہرا تے جوائی، جا جا کے اوہناں نوں دس، جنہاں تینوں گھلیا کہ اسی آپس چ کی لگدے آں۔ دسو اوہ آپس چ کی لگدے آں۔ فیر اک وار۔ واہ وے بھرا مورکھا، اوہناں توں گھلیا کہ جا پتہ کر کے آ۔ تے بی بی نوں آن کے پچھیا کہ تسی آپس چ کی لگدے ہو، تہاڈا رشتہ کی ہے؟ اوہنے آکھیا، واہ وے بھرا مورکھا، بے عقلا، توں اپنی عقل کیوں گوائی؟ ایہدا پیو تے میرا پیو آپس چ سوہرا تے جوائی، جا جا کے اوہناں نوں دس جنہاں تینوں گھلیا ہے کہ اسی آپس چ کی لگدے آں۔ ایہہ تے بابا رشید انجم وی دس سکدا یا کھوکھر صاحب دس سکدے نیں، جو میں کہنا۔ تے میں گورایا صاحب نوں کہیا سی میں جواب دیاں گی، تے جواب ہے تہانوں میرے ولوں۔ اچھا، میرے ولوں جواب ہے۔ میں تہانوں آکھیا سی جواب میں دیاں گی، میرے ولوں جواب جے۔ دسو۔ بابے، بھائی رشید صاحب دسو۔ ایہدا سوہرا تے میرے اوہنے آکھیا، واہ، نہیں، نہیں، واہ وے بھرا مورکھا، توں اپنی عقل کیوں گوائی؟ ایہدا پیو تے میرا پیو آپس چ سوہرا تے جوائی۔ تے جا جا کے اوہناں نوں دس اسی آپس چ کی لگدے آں۔ سوہرا تے جوائی۔ یعنی کہ اوہنے آکھیا میرا پیو تے ایہدا پیو آپس چ سوہرا تے جوائی۔ دسو، اوہناں نوں پچھ جا کے بھئی اسی آپس چ کی لگدے آں، جا کے دس۔ ایہہ توں تساں دسنا ہے۔ جواب دتا تے وے۔ اوہ تے جواب ہی دتا۔ تے میرے ولوں جواب ہی ہے۔ بھئی کون دسے گا جی؟ ناظرین، تسی کمنٹ کرو تے اسی اج دے پروگرام دے اینڈ چ گورایا صاحب کولوں ایہدا جواب لے کے جاواں گے۔ اسی تے ہار گئے تے بابا جی بیٹھے نیں، میرے ول ویکھدے نیں پئے۔ تے بابا جی دا دل کردا پیا فوزیہ نوں رواؤن دے اتے۔ نہیں روندا، اج نہیں روندا، نہ میرا موڈ ہے۔ اج عید دا دن۔ اج عید دا دن ہے۔ اج عید دا دن ہے تے ویسے وی بیمار ہاں۔ میرا دل نہیں کردا، میں نا ہساؤ مینوں وی تے آپ وی ہسو۔ ٹھیک ہے۔ اصل وچ نا، نہیں، اوہناں کہیا جی لین چ مزہ ہے۔ اودوں اوہناں کہیا سی لین چ مزہ ہے۔ جدوں دی گل کردے نا، اودوں عید پنڈ دی ہور سی، شہر دی ہور سی۔ عید لین دی پنڈاں چ ایہہ ہوندا سی، خاکی جیہا کرتا پوا دینا بچے نوں، تھلے نیلی جیہی دھوتی بنھ دینی، نیلی جیہی دھوتی۔ ہاں جی۔ ہوائی چپل پوا دینی۔ خاکی جیہا کرتا، ہوائی چپل پوا دینی تے پڑپڑیاں چوں تیل وگدا ہونا بچے دے، تے عینکاں لائیاں ہوئیاں جیہڑیاں اج کل بانر لاندے نیں۔ اتے بچے نے ایتھے کر کے رومال رکھیا، اتے مکہ مدینہ چھپیا۔ اوہ وی ماواں نے ہتھ نال کڈھیا ہوندا۔ مونڈھے مار کے لنگھنا اوہ بچے نے، بڑا ٹور جیہا عید ہے۔ عید ہے جی۔ ہاں جی، اودوں عید انج دی ہوندی سی۔ ساڈی وقت دی۔ ہن تے کمال ہوئی پئی، پتہ ہی نہیں لگدا گئی کیہڑی تے واری گئی۔ صحیح گل ہے۔ ہن کوئی پتہ نہیں لگدا۔ جی، بسم اللہ جی۔ میرے ساقی نے دی مجھ کو ایسی پلا، میرے درد جگر میں آرام آ گیا۔ میرے ساقی نے، میرے ساقی نے دی مجھ کو ایسی پلا، میرے درد جگر میں آرام آ گیا۔ میرے ساقی نے، میرے ساقی نے دی مجھ کو ایسی پلا، میرے درد جگر میں آرام آ گیا۔ پیتے ہی کھل گئی، پیتے ہی کھل گئی میرے دل کی کلی، پیتے ہی کھل گئی میرے دل کی کلی، میری منزل سے پہلے مقام آ گیا۔ میرے ساقی دی مجھ کو ایسی پلا، میرے درد جگر میں آرام آ گیا۔ میں نے جب تک نہ پی تھی تو مدہوش تھا۔ میں نے جب تک نہ پی تھی تو مدہوش تھا، درد کا مارا مدت سے خاموش تھا، درد کا مارا مدت سے خاموش تھا۔ ایک قطرہ ہی لب پر لگا تھا ابھی، ایک قطرہ ہی لب پر لگا تھا ابھی، میرے ہونٹوں پہ ساجن کا نام آ گیا۔ میرے ساقی، میرے ساقی نے دی مجھ کو ایسی پلا، میرے درد جگر میں آرام آ گیا۔ میرے ساقی نے۔ میکدے میں تھی رندوں کی محفل سجی، میکدے میں تھی رندوں کی محفل سجی، تشنگی تشنگی کہہ رہے تھے سب، تشنگی تشنگی کہہ رہے تھے سب۔ میں جو آخر میں بیٹھا تھا آ کر ابھی، میں جو آخر میں بیٹھا تھا آ کر ابھی، میرے حصے میں پہلا ہی جام آ گیا۔ میرے ساقی نے، میرے ساقی نے دی مجھ کو ایسی پلا، میرے درد جگر میں آرام آ گیا۔ میرے ساقی نے۔ ان پڑھ جیہا بندہ سا، بندہ ان پڑھ جیہا سا۔ گفتگو کا مجھے کوئی ڈھنگ نہ تھا، گفتگو کا مجھے کوئی ڈھنگ نہ تھا، گفتگو کا مجھے کوئی ڈھنگ نہ تھا۔ میری زندگی، میری زندگی میں کوئی بھی رنگ نہ تھا۔ اللہ اللہ یہ ساقی کی نظر کرم، اللہ اللہ یہ ساقی کی نظر کرم، دیکھو انجم کو لکھنا کلام آ گیا۔ میرے ساقی نے، میرے ساقی نے دی مجھ کو ایسی پلا، میرے درد جگر میں آرام آ گیا۔ میرے ساقی نے دی مجھ کو ایسی پلا، میرے درد جگر میں آرام آ گیا۔ اینکر جیہڑیاں نیں مدہوش ہو گئیاں نیں بابا جی دی گل بات سن کے، تے میں کہیا میں ہی آواز دے لواں۔ پتہ نہیں میڈم فوزیہ تے میڈم صبا جی کی سوچدیاں نیں پئیاں۔ تے ناظرین، اس طرح دے وی اینکر ہونے چاہیدے نیں کہ مہماناں نوں آپے ہی بولنا پے جاوے۔ ایڈی وڈی ہستی دا گائک سن کے اسی اینیاں کو مدہوش ساں، سانوں پتہ ہی نہیں اسی شو وچ بیٹھے ہاں۔ باقی سچی گل اے، بابے نے کتھے تے کتھے لے گئے۔ ناظرین، تہانوں ایہہ پتہ وے کہ میں بابا جی دا جیہڑا وی گیت سناں نا، تے میں اوہدے وچ کھو جانی آں۔ تے اج وی میں کھو گئی ساں تے مینوں پتہ ہی نہیں چل رہیا۔ اوہ ہوش چ تے دلایا اصغر بھائی نے مینوں، مینوں تے پتہ وی نہیں سی کہ میں ایتھے بیٹھی آں۔ آکھیا بول نہیں رہیا تاڑی توں بعد، فیر میں مائیک پھڑ کے تے گستاخی کر لئی اے، معذرت چاہنا واں۔ میرا خیال اے ہن ساریاں نوں فون کرن ڈہے پئے نیں، مینوں سارے اشارے ہی پئے کردے نیں مہمان کہ گھراں نوں چلیے، سویر دے آئے آں۔ پتر، جاندیاں جاندیاں اک کلام۔ تسی کاہدے توں بولدے ہو پئے؟ تہانوں تے میں مہمان بٹھایا اے۔ مہمان بیٹھے، پر تسی مدہوش ہو۔ ہن میں نکل آئی آں، ہوش آ گئی آں۔ ناظرین، جس طرح تہانوں پتہ وے کہ اصغر بھائی توں علاوہ ساڈا اینڈ they وچ کدی وی ایسا کوئی پروگرام نہیں گزریا جیہدے وچ اسی ایہناں دا کوئی کلام نہ سنیا ہوئے۔ تے ایہہ نسنا چاہ رہے سن۔ اج کوشش ایہہ کیتی سن کہ نہ میں ایہہ سیٹ رکھاں تے نہ میں ایہہ رکھاں، لیکن جس طرح تسی اسسٹ کردے او، تہاڈے کمنٹس آندے نیں، تے اج وی تہاڈے کمنٹس آ رہے سن کہ CEO صاحب، اصغر پہلوان صاحب نے اج کجھ نہیں سنایا، تے اصغر صاحب نوں تہاڈے کمنٹساں دے اتے ایتھے بٹھایا وے، تے اصغر صاحب اپنا ہی لکھیا ہویا اک گیت سانوں سنان لگے نیں۔ سب توں پہلے تے بہت شکریہ تمام جتنے وی مہمان آئے۔ دوستو، میں دس دیاں کہ گورایا صاحب نے مینوں گل یاد کرائی ہے کہ یار، اوہ جیہڑا سوال میں کیتا سی، اوہدا جواب نہیں آیا۔ ہن گورایا صاحب 1 سیکنڈ دے وچ جواب دین گے کہ اوہ مائی نے واہ واہ بھراوا مورخا۔ ایہہ گل سنا کے تے اوہدا جواب دے، فیر تہانوں میں اپنی گل بات سنا کے تے کلام سناواں گے تے فیر یار زندہ صحبت باقی۔ جی گورایا صاحب۔ گورایا صاحب، تسی جت گئے۔ کسے نے جیہڑا وے نا آکھیا نونہہ سس تے، کسے نے آکھ دتا وے سوہرا تے نونہہ بیٹھے آں۔ تے میرا پیو آپس چ سوہرا تے جوائی، اوہناں نوں جا کے دسو اسی آپس چ کی لگنے آں۔ کسے نے وی جواب نہیں دتا۔ کوئی آہندا میاں بیوی، کسے نے بھین بھرا لکھیا، کسے نے کجھ آکھیا۔ کسے نے کجھ آکھیا، کسے نے کجھ آکھیا۔ ایہدا جواب ایہہ وے کہ اوہنے آکھیا بی بی نے کہ وے بھراوا مورکھا، بے عقلا، توں اپنی عقل کیوں گوائی؟ ایہدا پیو تے میرا پیو آپس چ سوہرا تے جوائی۔ جیہڑا بی بی the پیو سی نا، اوہ سوہرا سی، تے جیہڑا منڈے دا پیو سی نا، اوہ جوائی سی۔ اوہ سن آپس چ ماں پتر۔ ایہدا جواب ایہہ وے۔ میرے واسطے تاڑیاں کوئی نہیں۔ وجائیاں نیں۔ تہاڈا ذہن ایہہ وے کہ کل جیہڑی عید دینی اے، میں فوزیہ کولوں انعام چ لے لاں تے میں کوئی نہیں دینی۔ پر تے سمجھ لگ گئی نا؟ جی، لگ گئی۔ ماں پتر سن۔ لو جی، ماشاءاللہ۔ گورایا، میرے سیانیاں دیاں گلاں چوناں جیہڑیاں نیں تہاڈے سامنے، سیانیاں لوکاں دیاں گلاں باتاں تساں سن لئیاں۔ میں شکریہ ادا کرنا جتنے وی آئے ہوئے مہمان، اج ساڈے کول جتنے مہمان سارا دن آئے، میں کلے کلے دا ناں نہیں لواں گا، جنہاں نے خصوصی طور تے اج عید دے شو دے وچ رلت کیتی اور اس ساڈے دن نوں رحمانی نیوز دے چینل دے راہیں دوبالا کیتا۔ بڑے گلوکار آئے۔ خصوصی طور تے میں میڈم صبا جی دا شکریہ ادا کراں گا۔ ایہہ سارے اسی دے اندر نیں، اج پہلے دن آئے اور یقین کرو اج ایہہ چھا گئے۔ ایہناں نے اج سارا پروگرام جیہڑا نا اوہ لٹ لیا کہ ایہناں نے زندگی اک گھریلو خاتون دے ہون دے باوجود ایہناں نے گیت گائے نیں تے سمجھ نہیں سی آندی پئی کہ ایہہ گلوکاراں نیں کہ عام عورت نیں، جیویں یعنی کوئی ٹریننگ نہیں لئی کہ گھریلو عورت آن کے تے سٹیج تے آئے۔ ایہناں دے اصل چھوٹے بھائی حافظ علیم صاحب جیہڑے نیں اوہ آئے، ایہناں نے چلو میں وی چلنی آ۔ جدوں اسی ایہناں نوں آکھیا کہ آؤ تسی کوئی سناؤ کوئی، جو سنیا تے اسی حیران ہو گئے۔ اور لوکاں دے کمنٹس کہ اج دا ایہہ یادگار پروگرام، ایہہ اج دا عید دا شو جیہڑا اے، ایہہ ایہناں ہی جتیا اے۔ اور ایہہ ہی ہوئے بابے ہوراں دے صدیاں توں میلے لٹے نیں جی، اللہ دی ذات۔ اس بابے ہوری تے فیر استاد ہوئے نا، اسی تے اس طرح دا فنکار تے صدیاں بعد پیدا ہوندا اے۔ بے شک۔ تے اللہ تعالیٰ دی ذات ایہناں نوں ہمیشہ آباد رکھے۔ ارشد کھوکھر صاحب ہمیشہ مینوں مان دیندے نیں، بہت مصروف شخصیت نیں، فیر وی اوہناں نے سارے ٹائم، سارے وقت چھڈ کے تے اج سارا دن ساڈے نال کڈھیا اے تے صرف حلالی کلیجی تے دیہاڑی کڈھ دتی اے۔ گورایا صاحب دی وی مہربانی، میوزیشن جیہڑے نیں ایہناں دی وی مہربانی کہ ایہناں سانوں برداشت کیتا۔ حلالی کلیجی نال ہن پان کھان۔ نہیں، نہیں، اج سب نوں اعلان ہو گیا کہ کل اچھا کھانا ملے گا۔ کل انشاءاللہ تعالیٰ کوشش کراں گے کہ گھوڑیاں دے، نہیں، سوری، اٹھاں دے پاوے۔ تہانوں ہن گھوڑے ہی یاد آنے نیں نا، نہیں نا بھلنے۔ گھوڑیاں دی سواری جو کردے رہندے نیں، کہ گھوڑے ہی وڈھ کے پکا لو۔ ایہہ میڈم ہوراں نوں چھیڑ کیتی اے۔ انشاءاللہ کوشش کراں گے کہ تہانوں اوہ نلیاں پسند نیں، بٹاں نوں نلیاں ہی کھواواں گے۔ نلیاں اج کھا لئیاں نیں، کجھ ہور ہو گیا کل۔ اوکے، نلیاں، ایہناں نوں بھاویں 7 دن نلیاں کھواؤندے، ایہہ کیہڑا نلیاں قوم اے۔ اچھا، میں گل کردا واں، اج دا میلہ، اج دا ایہہ عید شو اک یادگار شو سی جیہڑا بہت دیر تک سانوں یاد رہے گا۔ نویں لوک آئے، پرانے لوک آئے، سب دا شکریہ۔ اور میں شکریہ ادا کرنا رحمانی ویلفیئر ٹرسٹ پاکستان دے مرکزی قائدین، جنہاں دے وچ چیئرمین حاجی سیف اللہ ضیاء صاحب، صدر طارق محمود رحمانی صاحب اور سارے ساڈے عہدیداران جیہڑے مرکزی عہدیداران نیں، اوہناں دے اسی شکریہ ادا کرنے آں کہ اوہناں نے رحمانی نیوز the channel بنایا، جیہدے راہیں بے شمار نعت خواں، بچیاں، بچے، گلوکار جیہڑے نیں، اوہ اپنے آپ نوں پروموٹ کر رہے نیں۔ عید دا شو وی تاں ایہہ نویں لوکاں واسطے ہوندا اے، جتھے پرانیاں کول سکھن نوں ملدا اے، اس طرح دے بزرگاں کولوں سانوں سکھن نوں، ایہناں دی زندگی دا کوئی پتہ نہیں، لیکن میری کوشش ہوندی اے کہ اس طرح دے لوکاں نوں زیادہ توں زیادہ ریکارڈ کر لئیے، کیونکہ ایہہ ساڈے ملک دا اصل سرمایہ ایہہ نیں۔ تے میں چونکہ اج کل بابا جی میں جیہڑے ویکھنا نا حالات کہ اوہ نہ تے لوکی رہے نیں، نہ اوہ وقت رہے نیں۔ اج صبح میں، ہن عید دا دن اے تے اج صبح میں ستا ہوا نا، جدوں میں فجر ٹائم میرے والد صاحب مینوں خواب دے وچ ملے نیں۔ میں سب توں پہلے اٹھدیاں سار فیر قبر تے گیا، اوہناں دے جا کے فاتحہ خوانی کیتی تے محبتاں ونڈدے سن۔ مینوں اوہ گلاں جیہڑیاں پرانا سارا دن جیہڑا نا، مینوں سارے دماغ دے وچ اوہ پرانے ویلے نیں یاد رہے، جدوں لوک محبتاں کردے سن، جدوں ایہہ مکان کچے سن لیکن رشتے پکے سن۔ بے شک۔ جدوں لوک دل توں محبت کردے ہن، بغیر لالچ توں کسے نال محبت کردے سن، تے جدوں پھل ویکھدے سن، اودوں اکھاں نوں ٹھنڈ پیندی سی۔ اک دوسرے نال گل کردے سن تے دل نوں سکون ملدا سی۔ لوکی اپنے دل دا اظہار ڈھولے، ماہیے، گدھے گا کے، گدھے دے وچ بھنگڑے پا کے، لڈیاں پا کے تے کرنے۔ تے کھبڑاں دیاں پرالیاں وٹ کے تے پینگھاں پا کے تے اوہدے جناب ہونٹے لینے۔ فیر آپوں جدوں کنک ہالی کچی ہوندی سی، اوہنوں بھننا پرالی وچ، اوہ جیہڑے نکلدے ہن، اوہنوں آپوں آہندے سن، تے جیہڑے چنے کچے ہوندے سن، اوہناں نوں پرالی دے وچ بھن کے تے کھانا، اوہنوں آہندے ہن ہولا۔ ہولا تے آپوں تے فیر بچیاں نے جدوں پیلیاں دے وچ جا کے کنک پئی ہونی یا مونجی دی فصل پئی ہونی تے بالاں نے جا کے رڈھیاں لینیاں کرنیاں۔ رڈھی اوہنوں آہندے سن، میڈم فوزیہ کیونکہ کوئٹہ دیاں نیں، بلوچستان دیاں نیں، میں دس دیاں، رڈھی اوہنوں آہندے نیں کہ جدوں بول لگا نا، ڈھیر لگا، بول آہندے سن جیہڑا اناج دا ڈھیر، کنک دا ڈھیر یا مونجی دا ڈھیر، اوہنوں آہندے ہن بول۔ اس بول توں چھوٹے چھوٹے جتھے لگنا، ویکھنا نا کہ اوہ اوتھے بول لگا، سارے پنڈ دے بالاں جانا، اوہناں نوں اک اک بک یعنی کہ ملنا اوہناں نے چوانی دا یا تھوڑا جیہا دے کے تھوڑی جیہی نگدی، اوہ نگدی ہوندی سی کھان پین لئی۔ اوہنوں بول توں رڈھی، اوہنوں جیہڑی ملدی سی، اوہنوں آہندے ہن رڈھی۔ اوہ رڈھیاں والے جیہڑے اوہ لوک نہ رہے۔ کجھ سیاپا اس گل دا، ہن وقت اس طرح دا آ گیا کہ انگریزی ساتھ چاڑھیا، اس طرح دے بابیاں نوں لوکی جیہڑی سیانیاں گلاں سننیاں چھڈ گئے۔ فیر اک وقت سی کہ جدوں لاڑا سہرا بنھ کے تے جاندا سی، ہن تے صرف مالا پاندے نیں، اوہنے سہرا بنھنا تے منہ دے اگے لڑیاں آ جانیاں، منہ نال اس طرح کڑیاں نے آکھنا، "نہیں، یار منہ وکھاؤ۔" تے ہتھ دے وچ لوہے دی کھنڈی وکھا دینی، پھڑنی کرنی۔ تے فیر مکئی دا آٹا، اوہ تے سرھوں دا ساگ کھانا، اوہ اک سواد ہی وکھرا سی۔ منڈیاں نے سارا سیال تیل ملنا، کشتی کرنی، مڈل دی روٹی کھانی، طاقت آؤنی جسم دے وچ۔ مڈل کی؟ مڈل دی روٹی چول۔ ہاں، ہاں جی۔ ہاں، مڈل دی روٹی۔ فیر ایہہ ساریاں چیزاں ساڈے وسیب دا گبھرو جیہڑے نیں، اوہناں سارا سال اپنے وجود نوں تیل لا کے کسرت کرنی، ورزش کرنی تے فیر چیتر دے وچ میلے کھیڈنے۔ ہر جوان نے کوشش کرنی کہ میرے وچ زیادہ توں زیادہ طاقت آ جائے تے میں اس منڈے کول جتنا اے۔ جیویں ہن مقابلے نا کہ زیادہ توں زیادہ انٹرنیٹ دے وچ لوکی فوقیت حاصل کرن دی کوشش کردے نیں کہ میں ایہہ وی سکھ جاں، ایہہ وی سکھ جاں۔ اودوں ایہہ صرف ہوندا کہ میری طاقت اینی کو آ جاوے کہ میں اوہدے توں آہ سکھ جاں۔ فیر کئی کئی سال جیہڑے کچے کوٹھے ہوندے سن، 100 100 سال تک کچے کوٹھے ڈگدے، دادا بناندا سی، پتر رہندا سی، پوترا وی اوہدے وچ رہ جاندا سی، اوہ ڈگدے ہی نہیں سن۔ ایتھوں جدوں گلاں یاد آئیاں تے کجھ قلم نے لکھیا، امید اے مینوں دوستاں نوں پسند آئے گا۔ جاندیاں جاندیاں، اگر دوستو سر نہ لگی تے برداشت کرنا، لیکن شاعری امید اے تہانوں پسند آئے گی، کیونکہ ساڈا اصل وسیب اے۔ محل دو محلے، ایہہ محل ہوندے سن، لوکی اپنے جیہڑے وڈے گھر بنا لیندے ہن، محل آہندے ہن کہ دو محلے، محل دو محلے، چوبارے نہیں رہ گئے۔ چوبارے جیہنے کوٹھے دے اتے کوٹھا دوسرا پاندے ہن نا، اوہنوں آکھ چھڈدے ہن چوبارا۔ یعنی کہ اوہ اک منزل تے دوسری منزل والے نوں آکھدے نیں چوبارا، وی توں بڑا چوبارا بنایا۔ تے ککھاں دے ڈھارے، محل دو محلے چوبارے نہیں رہ گئے، لاگے سی ککھاں دے ڈھارے نہیں رہ گئے۔ چھا گئی اعصاباں تے نفرت ہی نفرت، محبتاں جو ونڈدے سی پیارے نہیں رہ گئے۔ اوہ لوک ہی نہیں رہے جیہڑے دلوں محبت کردے ہن تے پگاں وٹاندے سن تے اپنے جنہوں پگ وٹائی ہوندے ہن، اوہدی غیرت نوں اپنی غیرت سمجھدے سن۔ ایہہ اوہ وقت نہیں رہیا، لیکن میں چونکہ پرانے خیال دا بندہ، میں اس طرح دے بابیاں دا پیر گھٹن والا بندہ واں تے مینوں بہت کجھ علم حاصل ہویا، میں ویکھیا اپنی اکھاں دے نال وی، تے برداشت کرنا اے۔ اور ایہہ کلام نوں امید اے کہ تہانوں پسند آئے گا۔ بسم اللہ کرو۔ محل دو محلے چوبارے نہیں رہ گئے، محل دو محلے چوبارے نہیں رہ گئے، لاگے سی ککھاں دے ڈھارے نہیں رہ گئے، لاگے سی ککھاں دے ڈھارے نہیں رہ گئے، محل دو محلے چوبارے نہیں رہ گئے۔ چھا گئی اعصاباں تے نفرت ہی نفرت، چھا گئی اعصاباں تے نفرت ہی نفرت، محبتاں جو ونڈدے سی پیارے نہیں رہ گئے، محبتاں جو ونڈدے سی پیارے نہیں رہ گئے۔ پھلاں تے کلیاں چوں خوشبو نہیں آؤندی، پھلاں تے کلیاں چوں خوشبو نہیں آؤندی۔ موسم دے پہلے نظارے نہیں رہ گئے، محل دو محلی چبارے نہیں رہ گئے۔ قائم امیداں تے دنیا سی ساری، قائم امیداں تے دنیا سی ساری۔ لگدا اوہ لیکھاں دے تارے نہیں رہ گئے، لگدا اوہ لیکھاں دے تارے نہیں رہ گئے۔ گدھا تے جھومر اوہ بھنگڑا تے ڈڈیاں، ڈھولاں تے پھڑکل نغارے نہیں رہ گئے، ڈھولاں تے پھڑکل نغارے نہیں رہ گئے۔ سر تے پرالی دے ٹٹ گئے نیں کھمبڑ، پینگھاں دے مست ہلارے نہیں رہ گئے، پینگھاں دے مست ہلارے نہیں رہ گئے۔ محل دو محلی چبارے نہیں رہ گئے، محل دو محلی چبارے نہیں رہ گئے۔ انگریزی دے سازاں چ گم ہو گئے گانے، انگریزی دے سازاں چ گم ہو گئے گانے، انگریزی دے سازاں چ گم ہو گئے گانے، انگریزی دے سازاں چ گم ہو گئے گانے۔ تونبا الغوزہ اکتارے نہیں رہ گئے، تونبا الغوزہ اکتارے نہیں رہ گئے۔ آبو نہ ہولاں نہ بولاں توں رڑیاں، جیجی دے بالاں نوں لارے نہیں رہ گئے۔ سہرے نہ گانے نہ ہتھ لوہے دی کھونڈی، لاڑے دے وکھرے لشکارے نہیں رہ گئے، لاڑے دے وکھرے لشکارے نہیں رہ گئے۔ محل دو محل چبارے نہیں رہ گئے، ناگے سی ککھاں دے ڈھارے نہیں رہ گئے۔ آٹا مکی دا نہ منڈل دی روٹی، لسی تے مکھن ایہہ چارے نہیں رہ گئے، لسی تے مکھن ایہہ چارے نہیں رہ گئے۔ کشتی کبڈی تے ویہویں نوں پھڑ کے، کشتی کبڈی تے ویہویں نوں پھڑ کے، گبھرو جواناں دے للکارے نہیں رہ گئے۔ محل دو محل چبارے نہیں رہ گئے، ناگے سی ککھاں دے ڈھارے نہیں رہ گئے۔ 100 سال ڈگدے نہ مٹی دے کوٹھے، اصغر پہلواناں اوہ گارے نہیں رہ گئے، اصغر پہلواناں اوہ گارے نہیں رہ گئے۔ محل دو محل چبارے نہیں رہ گئے، ناگے سی ککھاں دے ڈھارے نہیں رہ گئے، ناگے سی ککھاں دے ڈھارے نہیں رہ گئے۔ چھا گئی اعصاباں تے نفرت ہی نفرت، چھا گئی اعصاباں تے نفرت ہی نفرت، محبتاں جو ونڈدے سی پیارے نہیں رہ گئے۔ محل دو محلی چبارے نہیں رہ گئے، ناگے سی ککھاں دے ڈھارے نہیں رہ گئے۔ ناظرین، جاندیاں جاندیاں، یار ہون گے ملن گے آپے تے دلاں نوں ٹکانے رکھیے۔ جند میریے، او جند میریے، مٹی دیے ڈھیریے، نی خاک وچ رل جائیں گی، او جند میریے۔ او میرے یار نوں مندا نہ بولیں، میرے یار نوں، او میرے یار نوں مندا نہ بولیں، تے میری بھاویں جند کڈھ لے جند میریے۔ او جند میریے، مٹی دیے ڈھیریے، نی خاک وچ رل جائیں گی نی جند میریے۔ ایتھے بیٹھ کسے نہیں رہنا، ایتھے بیٹھ، ایتھے بیٹھ کسے نہیں رہنا، تے میلہ دو دن دا جند میریے، جند میریے، مٹی دیے ڈھیریے، نی خاک وچ رل جائیں گی نی جند میریے۔ پاکستان زندہ۔